السلام علیکم ورحمۃ اللہ۔ الحمدللہ وکفا والسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ اما بعد اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ بیٹا یہ لائٹ بند کریں، کوئی موبائل کی لائٹ نہ چلائے، بند آنکھوں میں پڑتی ہے بیٹا، بند کرو اور نیچے بیٹھ جاؤ، بیٹھ کے بناؤ، بند کرو یہ لائٹ بند کرو۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد ما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد ما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ حملہ باجنا بخششا خون میاں، حملہ باجنا رب رحمان ملدا، حملہ باجنا مرتبے خون اچھے، حملہ باجنا مومن شان ملدا۔ تھوڑی جی آواز کم، تھوڑی جی بالکل۔ معزز آمین حضرات، سننے والی میری باز پر احترام ماؤں اور بہنوں، دیگر مذاقات تو آنے والے غیور مسلمان بھائیوں، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریف دی ذات پاک واسطے ہے۔ درود و سلام تاجدار مدینہ سروق البسینہ ساقی کوثر شافی محشر ہادی رحمر نبی القبلتین سید العارفین شفیع المذنبین منبع رشت و ہدایت محبوب رب المشرقین و رب المغربین جد الاسنی والحسین مولانا مولا ثقلین ابی القاسم محمد ابن عبداللہ صدقہ صلی اللہ۔ جتنا اجتماع ہے نا تے اللہ جاندہ ہے، تسی یہ جی چپ جے جویں حکومت دی کارکردگی تو غریب چپ نہیں، چپ کر کے بیٹھے جو مسجد اونچی درود پڑھو، میں پتہ لگے حضور دی نوکری۔ اللہ دی قسمیں تہاڈی سڑک دے ہوتے نا اسرائیل کلومیٹر نہیں ترن دیتا، تے ایمبولینس موڑ پیندی تے مولوی تہاڈے کو صحیح سلامت پہنچ گیا، تے تسی ہن ویلو میری تھکاوٹ اتارنی ہے درود پڑھ کے۔ میں آندیا ہی اے بچہ عمر دولہ صاحب، میں یار دباؤ مینوں، اب بچہ ہے دوسرے اور دو تین قاری صاحب، کی نا سی قاری صاحب، قاری شعیب صاحب، تو تہاڈی سڑک تے آنا بھی جہاد ہے۔ اجے تے ضلع بنیا ہے تے ہو جی سڑک ہے تے اگے کی بنے گی۔ میں دعا کرنا اللہ تہاڈی نیڑے ہو کے سنے،
سنی کی جانی جے درود پڑھیا، کیونکہ میرا ایمان ہے جس بزم چ درود پڑھیا جائے اللہ دعا رد نہیں کر۔ ہن جدوں میں اشارہ کراں تے درود پاک دی چھل آئے، اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ دیکھو نا بندے حضور تے درود پڑھن واسطے بھی نا مولوی دا سہن چک دے بھی مولوی کبے تے پڑھنا اونچی۔ اچھا چلو میں تہاڈا امتحان لینا، تسی آئے دن جو جلسے کر دے جے، سڑکاں بلاک کر دیندے جے، سڑکاں مینوں کدی ویکھے جے کہ سڑک تے؟ کیوں؟ میں قائل نہیں سڑکاں بلاک کرن دا، کیوں؟ وہ دے نال کھڑے کنے مسافر پریشان ہوندے، کنے بیمار پریشان ہوندے، کنے منگنی کرن والے پریشان ہوندے، کنے ویاہ کرن والے پریشان ہوندے، کنے دوجیاں شہراں چوں مسافر راہ بدل کے جان تے لٹیچے جاندے نے۔ آؤٹ سائڈ تو بندہ جاوے تے لٹیچ جاندا ہے نا، تے راہ میں نہیں بند کرتا، پر میں تانوں پوچھدا بھی تسی سڑکاں بھی بلاک کر لیندے ہو، نعرے نورے بھی مار لیندے ہو، حضور تو جان وارن دے گلاں بھی کر لیندے ہو، تے چلو میں تہاڈا امتحان لواں ابتدا چی۔ اج جڑے بندے نے 100 مرہ درود پڑھیا ہے 100 مرتبہ کوئی ہاتھ کھڑا کریا، 1 2 3 4 5 مولویاں کیتے نہیں تے انہاں نوں بھی کرن دو، مولوی تے جمی ایسے کام نہیں، 4 5 6 مولوی 7، لو جی اینے بندیاں چوں 7 8 بندے، چلو 10 لا لو ہور بھی جڑے شرمیلے ہوندے نے وہ ہاتھ نہیں کھڑا کردے، قاری اسلم صاحب، اسلم نام ہے نا، قاری صحیح صاحب این جے بھی 15 لا لو، پتر بیٹھ جو نیچے بیٹھ جو، سارے بیٹھو ہے پترو، انتظامیہ والے بھی بہ جاؤ، آجو کوئی نہیں، کچھ نہیں ہوندا، تسی آجو کارڈ کوڈ پائے نے تسی گلے چ تے آجو بہ کے گفتگو سنو دھیان۔ اینا اجتماع ہے، میں ہاتھ کھڑے کرائے نے، ہونے میں کہاں نا بساں دے شیشے توڑنے نے، ہونے میں کہاں نا پمپ ساڑنے، انہوں بلے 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 چلو چلو مدری صاحب چلو چلو۔ اصل عشق رسول تے تساں سمجھے آئی نہیں، اصل پیار تے تساں سمجھے آئی نہیں، اصل پیار کی ہے کہ تسی روز سونے نبی تے درود پڑھ، نبی دے توہین ہوئی ہے کافراں کیتی ہے، تسی سارے کہو کہ اچھا لے پر آج تو بعد اسا داڑھی نہیں بناونی، پھر جناب پتہ لگے کہ لے پر اسی آج تو بعد پارٹی پینٹ ہی نہیں پاؤنی، یہ انگریز پاؤندے نا، اے احتجاج کہ لاؤ پھر آج تو بعد کھوتا کٹنگ نہیں کراؤنی، یہ ہے نا پھر پیار، کیسا نبی پاک نو کاپی کرنا ہے، جالا لاؤنا لا برش بھی نہیں لاؤنا، ہم منڈیاں تاں نو وال کھڑے کیتے ہوندے پھر نائی نو کہندے نے کنے دن میں نا ہاں، وہاں دا جلے دن نہیں نائے گا وال ہی رہن گے، کو حال ہے نا منڈیاں دا۔ اللہ ہدایت نصیب فرمائے۔ میں حیران ہاں، وال قسمیں آکڑے ہوندے جویں مردہ نہیں آکڑیا ہوندا، بندے بھی آکڑے نے وال بھی آکڑے نے، سچی گل ہے۔ تے جیڑا مسلمان مومن ہے نا او دے جسم دے تے آکڑ نہیں ہوندی، او دے ہر لوچ عاجزی ہوندی ہے۔ مرن تو پہلا مر کے باہو جنہ حق دی رمز بچاتی، وہ مرن تو پہلا ہی مر جاندے۔ اچھا چلو احتجاج چنیوڑ دے بازار چ کرو، سڑک بلاک کرو تے لان اتنے کر دو بھی آج تو بعد اساں انگریز دی کاپی نہیں کرنی، اسی پارٹی پینٹی نہیں پاؤنی، پھر آسرن پتہ لگ جائے بھی مسلمان غیرت چاہ گئے نے۔ کاپی کرنا مغرب نو جتھے جا کے سورج ڈوب جاندا ہے، چلیا کاپی مصطفیٰ نو کر جدے شارنر چن بھی تو ٹکڑے ہو جاندا ہے۔ کوئی بندہ نعرہ نہ مارے، گفتگو سنی۔ میرے چاند سیٹھ سراجدین صاحب نے، میری بہن باجی صفیہ نے ایک نیت کی تھی سی کہ شادی عمر دی کرنی ہے 1122 میری چاند دی، تے اے مدنی صاحب نو سدنا ہے، تے میں جلسہ کسی نو دیتا ہے، میں انہوں نے کہا بھائی میں انہوں نے کردا ہے، ویاہ والا جڑا بندہ انہوں ٹائم دینا ہے، میں تے ٹائم دیتا۔ یہ اگست ملے ہیں انہوں دی والدہ 85 سال دی، پھر پچھو ساڑھے پنڈ دے نے، اسی بھی امرسر دے بھی امرسر دے۔ اللہ سبحان اللہ عمر چی برکت فرمائے۔ مولانا قاری سعید صاحب نے
किन्नी उम्र होगी ताड़ी? उम्र 70-75 ला लो। ते कारी साहब की उम्र गुजर गई दीन बयान करते हैं सुनते हैं। पुत्रो इन्हों पुछो हाँ जरा ध्यान नाल कि क्या दीन ते अमल किया कोई घाटा पिया? अज तक नहीं पिया। जिवें जिवें बुढ़े होंदे जांदे ने इज्जत वधदी जांदी। ते आ जिहड़े गोरियां गुरियां दी नौकरियां करदे ना 60 साल तो बाद रिटायर कर देंदे ने ते घर वाले पैसे खो गए वो भी रिटायर कर देंदे। सच्ची गल नौ आंदियां ने मसीते जा ते मसीते मौलवी आंदा है बाबा वेला मेरे पेश पै गया या लैंड चुकला। बाबे फिर नुकता चीनियां करते ना मौलवी। हर मस्जिद च एक बाबा हुंदा जिन्हें मौलवी की पूजल चुकानी होंदी। ते मैं तुहानूं कहना दुनिया तो रिटायर होने तो पहलों ना इंज दी जिंदगी बना लो कि लोग आखन तेरी ते गलियां दे कक्खां नूं भी लोड़ है। ते तू मर जाए तो लोग आखन ये थाए मैं मर जाता। अल्लाह दी ते लोड़ ही बड़ी सी। ते साडे मुंडियां ने फेसबुक ते बनाए ने 5000 फ्रेंड। ते फ्रेंड जनाब फिर वो आंदे ने अच्छा किन्ने फ्रेंड ने? 5000। लै इन्ने हुणे मैं मुंडियां नूं पुछण लगा जरा दसो हाँ जरा अज मैं सीरत ते खैरुल बशर कॉन्फ्रेंस लिखिया तो मैं इन्नी को हजूर की सीरत बयान करनी तुहानूं सोचण ते मजबूर कर जाना कि हजूर की जिंदगी कैसी है तो साडी जिंदगी कैसी है। अच्छा बई 5000 फ्रेंड है तो तेनों जनाब आला मैं पूछन लगा है तेनों दसा भी तेरे फ्रेंड किन्ने ने? यार बेली संगी मित्र मेरी बोली समझ आउंदी है? आउंदी है सारी उच मिसरे बैठे हैं सारे बोलिया करो थोड़ी जी ना नाल ही कुछ चले ना ज्यादा भी बंद ना कर। अच्छा इन्ने मुसलमान बैठे जे मैं तुहानूं गल समझाउण लगा 5000 तुहाडे फ्रेंड ने ते जेड़े तुहाडे मुश्किल ते आउंदे ने वो किन्ने ने? ऐ जे तुहाडे फ्रेंड मुश्किल पई ते अखां खुलियां एवें भुल सी यार बड़े। यार तुहाडा वो जिहड़ा तुहाडी मुश्किल दा यार है जिहड़ा तुहाडी गमी दा यार है। खुशियां दे त्योहार कोई बन जांदे उत्थे लड्डू हुंदे माल हुंदा है बोलो माल हुंदा है उत्थे खान पीन लई ते सारे यार बन जांदे। यार उदों हुंदा काम दा जदों यार कोल कख ना होवे ते यार अपने पल्लिओ खवा के आखे कोई गल नहीं हौसला रख जब तक मैं हैगा वां तेनूं घाटा नहीं आउंदे। इनू यार कहंदे। ते यारी सीखनी होवे ते गारे यार कोलों सीखो। यारी सीखनी होवे ते यारे गार कोलों सीखो। किवें कि जिन्ना चिकर पैर ते कंधियां च जान है ते क्या सोहणिया मेरे हुंदियां तुसीं पैदल चलो ते यारी नहीं मिलदी। मैं तुहाडा गुलाम कादे लई? अगला स्टैप जो मोढियां ते चुक लिया ना ते अगे पहुंचे तो क्या सोहणिया पहलो मैनू गार च जान दवो जे कोई मूजी जानवर मैनू डंगेगा तो मेरे बच्चे यतीम होंगे जे तुहानू नुकसान होवे तो उम्मत यतीम होएगी लिहाजा मैं अपना नुकसान बर्दाश्त कर सकदा तुहाडा बर्दाश्त नहीं कर सकदा। अच्छा अंदर चले गए मैं यारी दे गुण दसन दिया है मैं लफज तुहानू समझाउणा है। एड़े मुंडे फ्रेंड फ्रुंड बनाई फिरदे ने ना मैं इन्हां नूं दसना भी तुहाडे फ्रेंड हैगे किहड़े। एवें फ्रेंडा मगर लग के चूहे मार गोलियां खाई आउंदे जे एवें जनाबी फ्रेंडा मगर लग के जेल जाई जांदे जे। मैं तुहानूं समझाउणा है मेरियां गल्लां हुंदियां सिद्धियां खरियां सच्चियां सुचियां। सच आखियां भांबड़ मचदा ते झूठ आखियां कुछ नहीं पाइंदा। सच कहिए अग लगदी है सच दा गाहक टावा टावा हुंदा है झूठ दा सौदा हाथों हत्थी हुंदा है। सच दी गल सुन लो झूठ दी रफ्तार बड़ी तेज हुंदी है। झूठ 40 साल बाद तक चलदा रहिंदा है। 40 साल तक झूठ चल के ते मंजिल सच नूं मिलदी है। 40 सालां बाद झूठ झूठ रहिंदा है ते सच नूं मंजिल मिल जाती है। पारा भी 12वां रकू भी 12 जिक्र भी 12 ते पारे 12वें च लिखिया है कि 40 वरे जिन्हां झूठ बोलिया 40 साल बाद उन्होंने धौन चुकाउणी पई झोली अड्डनी पई ते सच वाला खूह चों निकल के जेल चों जाके तख्त ते बैठ गए। सच की रफ्तार कम हुंदी है पर मंजिल सच नूं मिलदी ते झूठ वाला समझदा बल्ले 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 मैं झूठ मार के बड़ी इज्जत खट ली। वो वक्ती तौर हुंदी है। सियाणे कहंदे झूठ दे पैर नहीं हुंदे
اچھی بولو جھوٹ دے پیر نہیں ہوتے. اللہ اج دی اگر تقریر تسی پلے بن لی نا تانوں بڑیاں دنائی گلاں لبنیاں کیونکہ ایک مولوی سدیے نا تے مولوی نوں پتہ ہوندا بھی میں کچھ پلے پا کے جانا ہے تے جے دو تین ہون تے وہ آندا پہلو مینوں کراؤ آندا پہلو مینوں کراؤ آندا پہلو مینوں کراؤ وہ دماغ 'چ گلاں آؤندیاں ہی نہیں. ایک مولوی سدیا کرو سکون نال وہ تقریر کرے تانوں فکر نہ ہوئے بھی ہور کوئی سننا ہے مینوں فکر نہ ہوئے میرے پہلوں کنے کرنی. میں تے اج جناب جی ٹائم نال آ گیا مغرب دا درس بھی کتے نہیں دتا. میں آکھیا سی سیدھا میں سیٹھاں کول جانا ہے تے اللہ عمر چ برکت پائے. میں پہنچ گیا تے اللہ انہاں دے بچے دی شادی ہے مہندی دی رات انہاں مولوی سدیا ہے. لوگی تے ہور کوئی سادے نے تے دنے جناب آندے نے اسی عاشق رسول نکاح بھی ہو جائے تے کملی وال نے قیامت نوں پوچھنا بھی سنت میری سی تے مہندی کتھوں نال جوڑی سی نکاح تے میری سنت سی. پوچھنا کملی والے نے ہاں جی ایک گل لکھ لو کیوں بھی تسی کسے نوں ایک گل کہہ کے کھلو تے تیرا شاگرد اگلے نوں دو کہے تو پوچھدا ہے کہ نہیں بھی میں تینوں ایک کہی تو کو دو کیتی پوچھدا ہے کہ نہیں. اوے بندہ بندے نوں پوچھ لیندا ہے تے جدوں کملی والے نے کہا جیڑا میں گل نہ کیتی ہوئے تے میرے نال منسوب کر دن تے فرمایا وہ اپنا ٹھکانہ جہنم چ سمجھے. جہاں تے نبی پاک نے کہا وا بھی مہندی کرو پھر کر لو. ایس مجمع 1 لاکھ روپیہ نام دینا ہے. کوئی بندہ اٹھ کے کہے کہ حضور نے کہا مہندی کرو شیعہ سنی وہابی دیوبندی بریلوی سارے کیونکہ میں تے سارے دا مولوی ہیں سب نو سمجھاؤنا ہے کہ فرقیاں چوں نکلو تے قرآن حدیث دی چھتری تھلے کٹھے ہو جو انہاں رولیاں چ کچھ نہیں کرا بس میں سب نو سمجھاؤنا. جتنے ہوئے ایک کملا انہوں سمجھاوے بیڑا تے جتنے ہوئے بیڑا کملا انہوں سمجھاوے بیڑا. ایتھے ماں بھی انی تھی بھی انی پت بھی انا انا ہے جو آئی رب نے سانو پاگ لایا کو 9 بھی انی آئی ہے ٹبری انی جنہیں سمجھانا وہ بھی انی. تاڑے کل میں وعدہ لین لگا اینے بیٹھے جے ہرا گل سن دے جانا میں کڑی نہ کڑی جوڑی جا رہے ہیں. ہاں جی سن لو جس تنبے تھی کرتی دیں دے اس سے تنبے پانی تے جیڑے آن میل محمد اوہی آن مکانی. جڑے تاڑے خوشیاں دے ساکھ نے اوہی غمیاں دے ساکھ. یار اندر چڑھے گئے گار چ بڑھ گئے بھئی توجہ کچھے بڑے گار چ ویکھیا سراخ بڑے نے. صدیق نے اپنی چادر پھیری پہلو صاف کیتا پھر انہوں ہی پھاڑیا. یہ بھی نہیں کیا سونیا تاڑے کام آیا چادر تے دو نظر. ساری چادر پاڑ کے سراخ بند کرتے 2 رہ گئے تے اڈی رکھ دیتی. کیا جب تک میرے جسم سے جان ہے یار تو تن بھی وارنا ہے تے من بھی وارنا ہے کپڑا بھی وارنا ہے. جدہ چکر میری جیب کے سب کچھ یار کو کچھ نہیں منگنا. ساڑھے تے یار نہ کام چلے بھی جان دے سارے رانوں آندے مینوں روٹی کھوا مینوں پلیاں کھوا مینوں بوتل پیا مینوں پیزا کھوا مینوں برگر کھوا. جنہیں پہ انہیں تیر تلایا نہیں انہیں تو پانڈی نال لے جاندہ تے ہو انہیں کام بھی نال کرنے ہی نال جناب سفر بھی طے ہو جانا سی. میری گلاں سدیاں کیوں بھی انج ہو رہا کہ نہیں ہو رہا. اساں تے سکھیا ہی کچھ نہیں. سیابا سارا جگ کرتا ہے اپنے اپنے رنگ وچ کرتا ہے مگر جو سیابا کرتے ہیں وہ کوئی کرتا ہے. میں کنیاں نوں پوچھیا سی بھی درود پڑھو تے 100 مرتبہ پڑھیا تے 5-10 بندیاں نے کہا جی اسی پڑھے باقی سارے میل مائی سکے تے ملا دی حکی تے سکی دی سکی. عاشق اسی سب تو وڈے تے درود پڑھ دے نہیں. ہاں انہیں میں کہیں پوچھا نا بھی عشق رسول غلامی رسول میں موت بھی قبول ہے. مہندی دے تینوں مولوی صدنے قبول نہیں تے تینوں رسول دی غلامی کی موت قبول ہے. کیسا یار بندہ ہے. میں ایک فیس بک تے نا کلپ ویکھ رہا سا منڈے مہندی دے نا چھت تے نچن دے تے او چھاتی تھلے ڈگ پئی تو بھی تھلے جا پے. اچھا جے کو وچوں پھڑ گیا ہوئے تے نبی پاک نے فرمایا جس حالت چ موت آئے گی قیامت نو اس حالت چ اٹھایا جائے. ہن تے ایمان نال دسو بھی جڑا نچدا مر جے تے قیامت نو اس حالت چ اٹھے تے بخشش ہوئے گی. تے اسی تے جنہیں لالی لوئی کہندے نے چادر نو جنہیں لالی لوئی انہوں کی کہے گا کوئی نچن لگ پی دے کھنڈ کھا دے
ککڑ کھیڈ آئی اپنے سر پائی. اج کنے مسلمان نے جڑے اپنے مذہب نو آپ ہی گرا رہے. ہاں دیکھ لو اسی مسلمانوں نے اپنے مذہب نو آپ بہت نقصان پہنچایا. مسلمانوں مشکل دے یار ہون تے پھر یار نے تیرے 5000 فرینڈ کوئی نہیں. تیرے مشکل دے جڑے یار نے او تیرے یار تے یار بھی ہوئے جڑا اپنی جیب چوں لاوے. ایتھے یار ہونے 1000 روپیہ یار کو لے آپ 500 اگے دیتا 500 اپنی جیب. اگے سمجھ گئے؟ اچھی بولو سمجھ آؤندی ہے سارے. جیڑا یار ہوندا ہے وہ یار دی جیب نو اپنی جیب سمجھدا ہے. اچھی بولو یار ہوندا ہے جیڑا یار دی جیب نو. اچھی بولو یار دی جیب نو اپنی جیب سمجھدا ہے. دی عزت نو اپنی عزت سمجھدا ہے. اللہ جاندا لب سنیا جی تصویراں ویکھ کے آندے مینوں 5000 کے ملے آئی کہ 1000 نو کہندے نے 1K 2K 3K 4K 5K مینوں 5000 لائک ملے آئی. میں کہا کتھوں؟ جنہیں لائک کیتا انہوں نہیں پتا ہے کون. جنہوں ملیا ہے وہ آندا مینوں نہیں پتا کنے کنے کیتا ہے. چلے آپ 5000 لائک تے شوخیاں مارنا ہے. ساؤ تے تا دے جے تیرا کار کوے آئی لائک یو بیٹا. ماں کوے پتر میں تینوں لائک کر لی. تیر تو سارا ٹبر میرا تانگ ہے کہنا مینوں 5000 لائک ملے. سارا کار تیر تو تانگ. خیرکم لأہلی. حضور نے فرمایا تم میں سے بہترین انسان وہ ہے جو اپنے اہل و عیال سے اچھا سلوک کرتا. اس دن تینوں لائک چنگے لگنے جدن تیرا پرا کوے آئی لائک یو بردر. جدن تیرے باپ کوے آئی لائک یو بیٹا. بھئی توجہ رکھو آئی لائک یو بیٹا. جس دن تیرا بھائی کوے آئی لائک یو بیٹا بھائی. جس دن محلے دار کہن آئی لائک یو ہمسایا آپ میرے بہت اچھے ہمسائے میں آپ کو لائک کروں. جس دن نمازی نو مولوی کبھی آئی لائک یو نمازی اور نمازی مولوی نو کبھی آئی لائک یو امام صاحب میں آپ کو لائک کرتا. تے اہی تے ایک دوجے نو جناب والا ویکھنا نہیں چاہندے تے فیس بک تے لائک منگی انہیں. بولو جڑا باہر بیٹھا ہے وہ دی گل کمبل چ بھی سانو سن بولو ہن منڈیاں سمجھ آ گئی ساری. وہ جیڑا دور بیٹھا ہے وہ دی کمبل چ بھی سمجھ آ رہی ہے. جیڑا کول بیٹھا ہے مینوں سنیا نہیں گیا. جیڑے دور نے انہوں نے نیڑے کر لیا ہے. چلیا دور لے کے تو او دا بھی گوا رہا تے اپنا بھی گوا رہا ہے. نیڑ والے انہوں دور کر کے تو اپنا بھی گوا رہا ہے تے انہوں دا بھی گوا رہا ہے. آج کتنے مسلمان بیٹھے کیوں بھی یہ صلاح دیاں گلاں ضروری نہیں کہ نہیں ضروری ہے. آج کتنے بیٹھے. سورۃ مائدہ اللہ نے قرآن چ کیا ہے تو آمنوا علی البر والتقوی نیکی دے کماں چ تعاون کرنا. ولا تعاونوا علی الاثم والعدوان. سورۃ مائدہ چ اللہ نے کہا برائی دے کماں چ کس دا ساتھ نہیں دینا. تے ساڈے موبائلاں دے وچ تسی ویکھ لو 5-5000 فرینڈ پھر تصویراں لائی ہوندے. پھر کسی دی بیٹی جا رہی ہے تے اودے نال ٹک ٹاک بنا کے تے وائرل کر دیندے. انہوں پتہ ہی نہیں ہوندا وہ پورے شریکے چ ذلیل ہو جاندی. اللہ جاندا انا للہ و انا الیہ راجعون. شادی دے موقع تے میں بڑیاں باتاں سمجھان آیا میں. حضرت امام عادل مقام دے نانا پاک ماننے والوں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں میرے مدنی تاجدار دا کلمہ پڑھنے والوں لوگ کہتے ہیں ایکچولی ایکسکیوز می پلیز ڈونٹ وری سوری. بڑے لفظ یاد کیتے نے لوکاں نے کتے دکان تے بیلیاں لی کدے لی بھرا کو نقصان ہوئے انہوں آندے نے میری چیز نو ہاتھ نہ گان لائی میں تینوں ویکھنا نہیں چاہتا. بیلی کو نقصان ہوئے کوئی بات نہیں ڈونٹ وری اور لے آئیں گے. کلمہ پڑھ کے دسو ہویا کہ نہیں. اور سکے بھرا کو نقصان ہوئے تے آندے نے کہا میرا بوا نہ لنگی میری گڈی نو ہاتھ نہ لائی تے بیلی پاویں لائٹاں توڑ لیا ہوئے نا انہاں دے کوئی گل نہیں اپا نویں پوا لے. خون نو کٹے کوڈیاں کرتا ہے تے باہر والے بیلیاں نو چودھری بنا لیا سیٹ بنا لیا. بیلی چابی منگے نا تے آندے نے تیری گڈی تو پوچھیا کیوں تو لے جانی سی تے پر آکھے نا بھی تیری پرجائی نو میں ستل جانا بھائی تیل نہیں ہے گا بیچ. سچی گل کر رہے
میں آج موضوع بیان کرنا میں شادی دے موقع دے خیرکم لے اہلی، تم میں سے بہترین انسان وہ ہے جو اپنے اہل و عیال سے اچھا سلوک کرتا ہے۔ میرے چے بیوی بھی آگئی، میرے چے بچے بھی آگئے، میرے چے بیٹے بھی آگئے۔ بیٹا تارنو نہ بار بار روکو نہ کر، سب بیٹھ جو۔ عرض کرنا چاہ رہے ہوں، بیٹھ کے گفتگو سنو۔ میرا چاند میری مان کوٹی پالنی سے میرا چاند ٹھنڈ لگ جائے گی نا، میرا چاند میرا توجہ میرے ور اینے مسلمان آئے جے، حضور دے نوکر آئے جے، جڑا میں آج موضوع شروع کیتا کار نو لوڑے، بستی نو لوڑے۔ نبی خیرکم نے اہلی، میرے نبی فرماتے نے تاڑے جو بہترین ہوگی جڑا اپنے اہل و عیال نہ اچھا سلوک کرتا ہے، اپنے بھائیاں نہ اچھا سلوک کرتا ہے، اپنی بیوی نہ اچھا سلوک کرتا ہے۔ تے اسی اپنی بیویاں نال کنا اچھا سلوک کرنے ہاں، سونا ذرا دھیان دے نال کنا کرنے ہاں۔ عرض کرنا چاہ رہے ہمیں سارا دن وہ چاری تیریاں دوارا میں ایک دیئے تے تو کار آؤندے ہی موبائل تے لگ پہنا ہے۔ اسی کنا چنگا سلوک کرنے ہاں کہ وہ بیوی بیچاری نے ماں چھڑی تے تیرے واسطے، باپ چھڑیا تے تیرے واسطے، وہ میرا چان عمر ذرا دھیان نہ کلا تیرے واسطے میں کر رہی۔ آکھاں نونو آکھاں تینوں تے سمجھاواں نونو، منہ میرا ایدری تے شارہ میرا تیرے والی، تو دھولا ہے لاڑا ہے تے آج میل آیا ہی تے بڑا میل چنگائی، اب ایک تیرے بیاہ دا سارا میل ہی بیٹھا ہی، کمری والے تے نوکر بیٹھے۔ اے ہو جا میل کوئی وکھائے تے سہی، اے او میل ہی نہ انہاں دی جیب کٹیچنی نہ تیری کٹیچنی۔ اوتھے جڑا گھر مہندی والا میل سدیا ہوندا ہے نا، اوتھے اگلے بیت کر کے بھی آندے نے کڈو کچھ ویلا، اوتھے جیباں بھی کٹیندیاں ہیں، ایمان بھی کٹیندا ہے، بولو بڑا کچھ کٹیندا ہے، اوتھے ایمان لگا جاندا ہے۔ اج کنا میل بیٹھا تہاڈے ویاہ تے، یہ قسمت والیاں دا میل ہے نا۔ میاں صاحب فرماندے نے جس تو بیٹھی پتر بہ جا، تو ساری مسیت پھیر لیے تے آ جا میرے کول، میں ویکھن دیاں کدی ادھر کرے کوئی گولی چلاونی مت۔ عرض کرنا چاہ رہا میں جس تو بیٹھے گردی دے دے اسے تم بے پانی، دے ساگ نے اوہ غمیاں دے ساگ نے، میرے عبیرہ ذرا دھیان نہ سن لاؤ۔ خیرکم لے اہلی، میرے نبی فرماندے نے اپنے اہل و عیال نہ اچھا سلوک کرنا میں، میرے عبیرہ ذرا دھیان نہ سن لاؤ۔ کائنات دے سردار نبی نے فرما دیتا ہے، اللہ جانتا بیٹا نیچے بیٹھ جانا، شادی جناب اعلیٰ موقع دے گفتگو کر رہے ہیں، بلا تقربوا الزنا، میرے نبی فرماندے نے زنا دے قریب نہیں جانا، نکاح نصف ایمان، نکاح من سنتی، میرے نبی فرماندے نے نکاح بندے دا ایمان ہے، نکاح میرے مصطفیٰ دی سنت ہے۔ جدو بچہ بالغ ہو جاتا ہے، میرے نبی فرماندے نے بالغ بچے دی شادی جلدی کرنی چاہیے۔ اگر بالغ ہون تو بعد بچے نے جتنے زنا کیتے، جتنے دیہیاں عزتاں لٹیاں، اودے چ ماں باپ بھی گناہ چ شامل ہوئے گا۔ اج کنے ماں باپ نے جڑے پتر جوان ہو گئے، 25 سال دا 30 سال دا 35 سال دا بچہ ہو گیا ہے، میں کہا انہاں دی شادی کیوں نہیں کر دے؟ مولوی جی پیراں تے نہیں کھلوتا، میں کہا پیراں تو مراد مولوی جی کام کوئی نہیں کردا، میں کہا جدو تو ماں دے پیٹ چوں آیا سا تیرا کیڑا کام سی، کیڑی نوکری سی، کیڑا بینک بیلنس؟ جدو تیرا ابا آیا سی او دا کیڑا کام سی؟ تے انہوں سب کچھ مل گیا ہے، منڈے دا بیان نہیں کردا، ایدہ مولوی جی مکان نہیں بنیا۔ میں کہا کیڑے کمرے چ منڈا سوندا ہے؟ اے جی اتھے سوندا ہے۔ میں کہا دے کمرے چ کچھ سوندا؟ کہندا کوئی نہیں، کلا ہی منجی ڈاگے پیا ہے۔ میں کہا چلیا کنے فٹ دا کمرہ ہے؟ کہندا 15 بائی 15 دا۔ میں کہا جدے چیک منجی ڈے سکدی او دے چیک ہور بھی ڈے سکدی۔ اے نہیں او سنیا آندے نے مکان پرانے ڈیزائن دے نے، ٹکونچلیاں دسن دے نے کو ٹکسلے۔ میں کہا اچھا اے وہ آندے نوے مکان ہونے چاہیے، نوے ڈیزائن۔
سوسائٹی میں ہونی چاہیے. اچھا میں کہا پھر آپ پہلو مدینے والے پوچھ لیے بھی کمرے بھی 2 چاہیے نے تے ڈیزائن بھی نواں چاہیے. آپ مصطفیٰ نو پوچھتے تو میں کہا پتہ اتوں پوچھنا ہے. بولو بھائی کتوں پوچھنا ہے؟ موبائل تے بندہ لوکیشن لائے کہ میں توحید آباد جانا ہے, میں چنیوٹ جانا ہے, میں لیل پور جانا ہے. بندہ اتوں جناب لوکیشن لاہوروں لا لے, وہ کہندی رائٹ لیفٹ راؤنڈ اباؤٹ المعروف یو ٹرن. بولو بندہ اپنی منزل تے پہنچ جاتا ہے. اچھی بولو, کوئی بولو تے صحیح کہ مہنگائی نے بولن جو گا چھڑے ہی نہیں. کوکلا شپا کی جو میرا تائیے مہنگائی اتھوں وام دی شامت آئیے. کیوں علی روٹی کھانی اوکھی ہوئی ہے, چاہ کی پکاواں لوگ چینی مہنگی ہوئی ہے. کیتی کوئی خطا جیڑی اگے آئی ہے, کیتی جو خطا جیڑی اگے آئی ہے. کوکلا شپا کی جو میرا روٹی پوری کریے یا بل تاریے, روٹی پوری کریے یا بل تاریے. دسو کیڑے کھوے چھال ماریے. روٹی پوری کریے. سانو بھی لوگ پوچھتے سی مولوی جی کدی کھادا ہے؟ لے 6 مہینے ہی کرونے کرو کھادا تانوں ٹھنڈ پہ گئی. اب 5-6 مہینے کھادا ہی ہے سی. نہ انج کریا کرو, نہ کریا کرو. ہر ایک دا رازق کون ہے؟ اچھی ہاتھ کھڑے کر کے دسو کون ہے؟ تیرا رازق کون ہے؟ میرا رازق کون ہے؟ سیٹ دا رازق کون ہے؟ مولوی صاحب دا رازق کون ہے؟ تہاڈا رازق کون ہے؟ میاں محمد بھائی فرماندے نے مانگت کولو منگن والا تے روے ہمیشہ. کنگا لے آدم کنگا پاپ صحیح کر لا, کنگا لے آدم اچھے میں پاپ مسجد بھی پاپ سیدھا کر میں ہاں ویدہ ہے. مانگت کولو منگن والا تے روے ہمیشہ خالی. کی دے او تینو دان محمد تے جڑا ہووے آپ سوالی. مانگت کولو منگن والا تے روے ہمیشہ خالی. اچھی بولو مانگت کولو منگن والا تے روے ہمیشہ. اچھی بولو مانگت کولو منگن والا تے روے ہمیشہ خالی. کتھوں دے وے تینو دان محمد جڑا ہووے آپ سوالی. چلے اور دنیا کو پوچھنا ویکھیا کرو, دھیان او دے خزانے چ رکھو جڑا دے کے مینا نہیں مارتا. اچھا میں تانوں نسخہ دس دینا. روٹی پوری کریے یا بل تاریے. چان ادھر ادھر میرا چان. روٹی پوری کریے یا بل تاریے. دسو کیڑے کھوے چھال ماریے. سوچ سوچ وال اڈے جویں ٹنڈ کی دی نائیے. کوکلا شبا کی جمعے کمی مہنگائی ہے نا. میں تانوں آج نسخہ دسدا, مہنگائی مک جائے گی. حکومت کوئی نہیں جے مکا سکتی. میرا دادا بھی اشتیاں ہوندا سی 100 روپیے مجھ ہوندی 100 روپیے تولا سونا. سیٹھ صاحب 100 روپیے دی مجھ تے 100 دا تولا. تایا تیرا نام کی تایا دا؟ تایا رحمت اللہ. تایا لو یو لو یو لو یو. تایا تو میرا چن ہے, تیرے نال پیار ہے, میرا بیسٹ فرینڈ ہے. تایا تو چنیوٹ چ یا تایا عمر 80 کو سال ہوئے گی نا, 75 ہے نا. اللہ تینوں نرویا رکھے. ایس حکومت دے وچ کچھ 40 تو نہیں ٹپن دیا. صحیح گل ہے. اللہ تے تایا میرا چان ہے 75 سال دا. توجہ میرے چان ادھر ویکھ ویکھ لا میرے تے بے اعتباری تے ویکھ لا. 75 سال دا میرا تایا ہے. تے تائے نو پوچھو گھیو بھی سستا ہوندا سی, کنک بھی سستی ہوندی سی, مجھ بھی سستی, پر اس دور چ پیسہ نہیں لگدا. میرا دادا آندا بھی 100 نو تولا سونا تے 100 نو مجھ. اچھا گل سنو, ہون ہو گیا سونا 1.25 لاکھ نو تے مجھ ہو گئی 4-5 لاکھ دی, 3 لاکھ دی. چنگی میں جڑی نا
कुंडी मझ नीली नस्ल की रावी वो 5 लाख दी है। अच्छा चलो जरा गल सुनिया जी, 4-5 लाख की चंगी मझ जी 16 गड़वियाँ दुध दवे ना 2 टाइमां का, तो वो 5 लाख दी है मझ, वो भी सोहनी हो गई। अच्छा चलो मैं 5 लाख के कह गया, 6 लाख ला लो, यदा मतलब जिन्नियां घूमतां आईयां महंगाई वधदी गई। मैं एक तुहानूं गल कर देवां, क़यामत तक वधदी रहनी। मैं नुस्खा तुहानूं दसदा मैं किवें महंगाई मुक सकदी, किसी हुकूमत का गिला नहीं असीं कर सकदे। मैं तुहानूं दसदा, इत्थों मसीत तो बाहर निकलो, 5000 का नोट पिया होवे ते फड़ के ते ऐलान करा दिया जे कि यार जिहदा हैगा निशानी दस के ले लो, अल्लाह तेरे थोड़े रिज़क च बरकत बहुत ही पा दे। तेरे वड्डियां दा ऐ ईमान सी, किसे दी मझ रात खुलनी ना ते किसे पानी लाया होना, ते ताया रहमतुल्लाह उन्होंने मझ फड़ के ना ते घर बन जानी भी तुहाडा डंगर वारा होया है, ते हुण खुले हम मझ उत्थों ही लद के शाहपुर लाई जांदे, लाहौर उत्थों ही लद के परां लाई। मस्जिद दीयां टूटियां नहीं छड्डदे, लोटा नहीं छड्डदे, सोलंग दीयां इट्टां पुट के खोती दी खुरली बना लेंदे, ते करे की बंदा। आ साबन नहीं छड्डदे मस्जिद दा, गुथलियां जे विच कढ के लाई जांदे, काचियां लाई जांदे। और साडे वड्डे दसदे ने 16 मन 18 मन 12 मन कणक निकलदी सी, पूरा साल वाह के फले पाउणे ते कई बार तंगड़ियां ना डाउणे ते वाह ही ना आउणी, तो मीह पैना विच ही उग पैणे ते 10-12 मन कणक निकलनी, साल रूड़ी पाउंदे रहना ते कणक निकलनी, ते सारा टब्बर बह के खांदा सी ते एक कमाउंदा सी। हुण सारा टब्बर कमाउंदा ते एक बह के नहीं खा सकदा, इहदा मतलब है बरकत नहीं रही। जो 12 मन सी उदों बरकत बड़ी सी। कलमा पढ़ के दसो कि एक जी वेला बह के खाए ना, सारा टब्बर उन्होंने लगा रहिंदा है, ये रोटियां पाड़ू, अन्न पाड़ू, वेला निकम्मा, करदे ने गल्लां कि नहीं बोलो तुसीं। ते ओ किड्डे लोग चंगे सी, जदों धोतियां ते पग्गां दा रिवाज हुंदा सी, इस्तां सांझियां ते सब दा ख्याल हुंदा सी, कतल किसे नूं भी किसे दा नहीं माफ हुंदा सी, इन्नी इज्जत सांझी हुंदी सी कि विआह वाले दिन सराहने बीबियां नवें कढ के देने, उत्ते नां लिखना सराजदीन, किसी ने लिखना फतेह मुहम्मद, किसी ने लिखना नवाब दीन, किसी ने लिखना चिराग दीन, ते नवीं रजाई कढ के देनी कि परौने अगलियां दे आए ने ते बो ना विचों आवे। ते हुण ते सस नूं नवां रजाई नहीं देंदी, सौहरे नूं नवां बिस्तरा नहीं देंदियां। ते पहलियां पिंडां दीयां औरतां एडियां नेक हुंदियां सी कि किसी दी विआह शादी आउणी, मंजी भी नवीं देनी, उच्ची बोलो, ते सराहना भी नवां ते बिस्तरा भी नवां, उत्ते नां लिखदे ने। ते कदी उन्हें भी नहीं सी आख्या साडे नवें बिस्तरे तुहां नां लिख के बेड़ा गर्क कर दिता, क्या सी कदी कहे? ते अस किन्ने बैठे जरा मेरी तकरीर दे विचों दसो हुण उंज दे मुसलमान हैगे नहीं है? बेटा बैठ जा पुत्र बैठ जा, तेन उत्थे की चमूने लड़े ने। अर्ज करना चाह रहा मेरे इमाम अंबिया दा कलमा पढ़ने वालों, मेरे बदरी ताजदार हलीमा दे राजदार दा कलमा पढ़ने वाले, मेरा चांद चूल्हा कोरोना राजी होवे, अहमद मुस्तफा मोहम्मद मुस्तफा नु मानने वालों, गल्लां बड़ियां कीमती ने जे पल्ले बन लवो। मैं एक एक मसले दी वजाहत करदा पिया वे कि ईमान साडा नहीं रहा ते बरकत कित्थों रवेगी। जदों ईमान उच्चा होवेगा ते अल्लाह थोड़े च बरकत बहुती पा देवेगा। सोने वर्गी भी चीज पई होवे ते हथ ना लाया कर। ते इत्थे इत्थे ते अल्लाह जानदा, अब मेरी जेब दे विच मैं तुहानूं हुण विखा ही देना है चनोड़, अब मैनू किसी 1000 का जेली दे दिता, तो हाल है ना मुंडे, अब वेख अब मैनू भी किसी जेली दी हाल करे की बंदा। मैं जेब च रखिया, एक मेरे को चैक भी है जेब च। मैं इधर गया मुल्तान अल तकरीर कर, उन्हें मैनू आख्या मौलवी जी आ चैक के तुसीं जलसा कर लिया तो जाके कैश करा लिया जे, वो अज तक कैश ही नहीं हो, चैक भी जेली है। अल्लाह अल्लाह हदायत नसीब फरमाए, कहो आमीन। अल्लाह जानदा गल बड़ी वड्डी वीरा जरा ध्यान नाल सुन लो, किसे हुकूमत ने महंगाई नहीं मकाउणी, महंगाई मुकनी ते तेरे ईमान नाल। ईमान होवे ना ते कुछ भी ना करो रोटी फिर भी लभदी, ते जे ईमान ना ना होवे जिन्ना मर्जी रिजक होवे अल्लाह कहना मैं बरकत ही नहीं रखनी। अज किन्ने बैठे ने जिहड़े रात नूं गोलियां खा के सौंदे। लो एक मोची सी, उन्हें ना गल कीती किसी सुनियारे नूं कहा भी तू एवें लगा रहना, तेनू नींद नहीं आउंदी, इंज नहीं हुंदा। सुनियारे ने कहा तेरा इलाज करना,
بھئی لائٹ بند کر موبائل دی، میں کیا ہے نا بھی لائٹاں میری اکھاں نوں پیندی، موبائل دی لائٹ بند کر، باہروں دی لائٹ بند کرو، میری اکھ نوں پیندی، میرا چن میری مانی، میرا مکھن میری ملائی، لو یو میرا چن، لو میرے چن نے میں پیار کرنا ہے، بچے نے میں پیار کرنا ہے نا سارے نال، پتر ویکھ لا وہ میرا چن ہے، تو ویکھ لا لگ جگ ویکھیا دیکھیا جائے اللہ جان داوے پتر دھیان کر خدا دا۔ اچھا بھی تہاڈے چنیوڑ دا پول ہے نا دریا دا، چناب بولو اے دے اُتے تسی تجربہ کرنا ہے دے واقعو، اوتھے گڈی کھلار کے نا پول تے بس ایک نا تھلے انج ویکھنا تے ساریاں لینا لگ جان گیاں تھلے ویکھن والے بھی کتھے کی ہے، جنہیں لایا گلی اودے نال ٹر چلی، بس ساڈی قوم ہے بھی میں انہوں چن کے آئے ویکھن لگ پیا، نہ کریا کرو پترو، سیدھی طرح تقریر سنیا کرو، میں تانوں سمجھا رہا ہوں گلاں دے طریقے نال سمجھا رہا ہوں، میرا موضوع کوئی بھی ہوئے وچ میں معاشرہ ضرور لے آنا ہے تاکہ معاشرے نو ویکھ کے لوکی کلمہ پڑھن، نبی دے یاراں نو صورت ویکھ کے کلمہ نہیں سی پڑھیا، جو نبی تول دے سن صحابہ اونج تول دے سی، جو مصطفیٰ بول دے سی صحابہ اونج بول دے سی، جو مصطفیٰ وشونا وشون دے سی صحابہ اونج وشون دے سی، نبی جمیں نبی اوڑنی وشون دا سی صحابہ اونج اوڑ دے سن، جمیں نبی چل دا سی صحابہ اونج چل دے سی، جمیں نبی تجارت کر دے سن صحابہ اونج کر دے سی، جمیں نبی برداشت کر دا سی صحابہ اونج برداشت کر دے سی، جمیں نبی سون دے سن صحابہ اونج سون دے سن، اللہ دی قسم جتوں لنگ دے سی لوگی انہوں دا تولنا ویکھ کے بولنا ویکھ کے کلمہ پڑھ کے مسلمان ہو جاتے، تے آج ساڈا کردار ویکھ لو، آل محمد تو میں صدقے جاواں مدینے چ کسے نو پیسے دی لوڑ ہوندی سی نا قرضے دی، حضرت امام حسن دے بوئے تے لوکی چلے جاندے سی کہ مینوں ایتھوں قرضہ لب جے، مینوں ایتھوں سخاوت لب جے، اج کنے بیٹھے نے بھرا دا پتہ لگ جے نا بھی ماڑے حالات نے دے او دا فون سننا ہی بند کر دیندے، بیلی دا فون سننا بند کر دیندے، لڈو موگ گئے یارانے ٹوٹ گئے، بس لڈوਆਂ دی یاری ہے، لڈو سمجھ دے اوے مال بس ایتھے مسجد تے ہی ویکھ لو آ مولویاں دا بھی بیڑا گرک ہویا پیا، مسجد تے ماڑا بندہ گل کرن او تو دیندا کی ہے تے تگڑا دے کے گل کرن ٹھیک ہے جی ٹھیک ہے کہتے کہ جی جی، ایک قسم میں کھڑے ہو گئے محمود و ایاز، نہ کوئی بندہ رہا نہ کوئی بندہ نواز، مسجد جیتے اونچ نیچ مکنی سی، اسی ایتھے بھی شروع کر لی، بولو ہو رہا ہے انج نہیں، ماڑے نو تک پوچھتا ہی نہیں، تگڑے دی مر گئی کتی تے پوری چنیوڑ ٹکی تے ماڑے دی مر گئی ماں کوئی نہ لوے نا، تگڑے دی کتی بھی مر جی تن پوچھ دے اے چودھری جی ایک کتی جرمن شیپرڈ سی، روڈ ویلر سی، اے بگیاری سی، اینو ہویا کی اینو بن پیا تسی اینو چار کھوانا سی، ان دی کتی نو ہی نہیں مرن دین دے، وہ دے علاج دس دے مری دے تے ماڑے دی ماں بھی مر جائے نا پتا اتنے ہرک بھی پتا کیویں کر کوئی گل نہیں چنگا ہویا ہے پھردیاں توردیاں چلے گئی ہے ایتھے کی پیا ہے کسی دی محتاج نہیں ہوئی، کلمہ پڑھ کے دسو انج ہوندا ہے کہ نہیں، تے اسی کس طرح دے مسلمان، میریاں تے جے تسی گلاں قسمے پلے بن لو نا، سیانے دا آکھیا تے اولے دا کھادا پتہ بعد چ لگدا، پتر موبائل چھوڑ دے میرا چن چھڑ دے، ایک تے موبائل لے گیا لتھوے دے ٹچ، فتوے دے ٹچ، مولوی دے ٹچ، حافظ دے ٹچ، قاری دے ٹچ، مولوی دے ٹچ، نتھوے دے ٹچ، کٹر کٹر والا ٹچ، ریڑی والا ٹچ، رکشے والا ٹچ، چمچی والا ٹچ، بس والا ٹچ، ڈیگو والا ٹچ، ماسٹر دے ٹچ، شگرد دے ٹچ، نمازی دے ٹچ، مولوی دے ٹچ، سیاست دے ٹچ، جنوں ویکھو ٹچ، بیوی دے ٹچ، بچہ دے ٹچ، شگرد دے ٹچ، خاوند دے ٹچ، جنوں ویکھو ٹچ موبائل چلیا، ایس موبائل نہ ٹیچ ہو گئے ہو، اللہ رسول نال انٹیچ ہو گئے ہو، جنہ تو موبائل نہ ٹیچ ہے کدی قرآن نہ ٹیچ ہونے تو ولی ہو جائے، ہاں ٹھنڈ پاتی کاری صاحب نالے تاڑی ہون کاری صاحب اوپر ٹچ چلی ہے، ایک ٹچ موبائل تے مڑیاں کھولے، کاری صاحب ٹھنڈ پاتی گل کر کے بھی کاری صاحب بھی تے پھر دیکھ لو نا عمر لنگی بھی تے سوکھی ہے نا، جنہ دا ٹچ موبائل ہے نیند نہیں پوری ہوتی، اللہ میرے کاری صاحب نے صحت والی زندگی سارے آمین کہو نا، اللہ کاری صاحب دے بچیاں بھی دین دا خادم بنا، پھر آجو کے جڑے والے عرض کرنا چاہ رہا میرے پتروں میں گل کی دیئے سانو قرآن دیاں 17 یاد نہیں،
सानू वीरा जनाबे आला कुरान दे सपारे याद नहीं, सानू नमाज याद नहीं, सानू जनाजा याद नहीं। हुण जल्ला जानदा वे लोकां दियां धीआं दे नंबर सब नू याद ना। इंज करया करो मेरे बच्चों, अल्लाह वास्ते डरो खुदा दे कहर तो। मैं बड़ी वड्डी गल समझाउण लगा, पल्ले बन लो। खैरुकुम ने आहनी, ताड़े चो बेहतरीन होवे जेड़ा अपने हलो अयाल नाल अच्छा सलूक करदा वे। अपने घरां च चंगा सलूक करो, बीवियां नाल चंगा सलूक करो। शादी करदा वे जेड़ा बंदा अपने बच्चे नू बालग होने तो बाद नहीं व्याहुंदा, आंदा मकान नहीं बनया, ते असां नबी पाक नू पुछ लेने आ। मेरे नबी कोल एक बंदा आया, वला तकरबु ज़िना। अज किन्ने ज़िना हो रहे ने, 4-4 साल दियां बच्चियां नू रिश्ता दे नाल दागदार कीता जा रहा है। उम्मत दियां बेटियां महफूज ना रहियां। पाकिस्तान च 4 साल दी बेटी सिंध विच, ते जनाब जी जाके वेखना, मैं उस पुलिस वाले नू सलूट मारना जिन्हें अपनी बेटी जनाब की बीवी ना की फोन ते गल करा के तो जालिम दरिंदे नू पकड़या वे ना। ते किवें पकड़या है ओ मैं सदके वंजा सिंध पुलिस दे जवाना, ओ मैं तेनू सलूट मारा। ते जे तू मेरे सामने आवे ते मैं तेरे पैरों दी मिट्टी चुमा ते तेनू सलूट मारा। तू अपनी बेटी समझ के 4 साल दी, जदों ने क्या हैगा अंकल ये देखें मेरे साथ इसने क्या किया है, कसमे कलेजा फट गया उस बेटी दे लफ्ज़ सुन के। अंकल ये देखें इसने मेरे साथ क्या किया है, 4 साल की बेटी है, अल्लाह जानता है। स्कूल भेजिए ते फोन कर दी, मैं अपने मोबाइल च ऑनलाइन कैमरे लवाए, वेंदे रहीदा है। धीआं स्कूल जांदियां ने ते रक्शे वाले नू फोन करीदा है कि यार ध्यान ना लियावी, कसमे बेटियां पालनियां बड़ियां औखियां ने ते विआहणियां बड़ियां औखियां ने ते इन्हां दियां बास्तां करनियां बड़ियां वड्डियां औखियां ने। 4 साल दियां बेटियां महफूज नहीं। ओए दरिंदियो, खंजीरो, भेड़ियो, बुगियारो, जाओ जंगलां च रहो, ताड़ा शहरां च कोई कम नहीं। खंजीर इंज दे काम करदे ने, सुअर इंज दे काम करदे, इंसान ते नहीं करदा। फरिश्तों से बेहतर है इंसान होना, मगर इसमें लगती है मेहनत ज्यादा। आज दिल खून दे आंसू रोंदा है। ओए मैं ससुरालियां के हाथ जोड़ांगा, धीआं विआह के ताड़े घर आवन ते कदी दुख ना देवी। इन्हां बाबियां ने बड़ियां मुसीबतां नाल पालियां हुंदियां ने ते बड़ियां दर्दां नाल पालियां हुंदियां ने। अजे ते लाहौर मोटरवे वाला वाकया नहीं भुलिया, ज़ैनब कतल केस नहीं भुलिया ते अज सिंध दी बेटी भी वीरा इस जुल्म दा शिकार हो गई। कश्मीर की बेटी भी जुल्म का शिकार हो गई ते 4 साल की उम्र है ते आंधी है अंकल देखे ये मेरे साथ क्या हुआ है। अल्लाह की कसम कलेजा फट गया। मुझे अफसोस होता पाकिस्तान के हुक्मरानों पर, इसको तो चाहिए था ये मदीने की रियासत का हुक्मरान, ये तो अमीरुल मोमिनीन है, इसको तो चाहिए था सारे काम छोड़कर पूरी ब्यूरोक्रेसी इस जहाज में बैठाता हूँ, आला अफसर इकट्ठे करके उसमें बैठाता हूँ, खुद आगे लीड करके तो सिंध जाता, वहां जाकर हेलीकॉप्टर उतरता हूँ। कश्मीर के इलाके में वजीर आजम साहब उतर के जाके उस बेटी को अपनी गोद में लेकर कहते आज रियासत तेरे पास चल के आ गई, आज तेरी इज्जत हम वापस तो नहीं लेकर दे सकते, मगर बेटी रियासत आपको गोद में लेती है। ये 4 साल की बेटी को खान साहब को अपनी गोद में उठाकर कहना चाहिए था टीवी पे आके, बगैर बेड़िए सुन ले, ये मेरी बेटी है, ये पाकिस्तान की बेटी है, ये रियासत की बेटी है। जिस दौर में लुट जाए फकीर की कमाई, उस दौर के सुल्तान से कोई भूल हुई है। दिल फट गया कसमें, दिल खून दे आंसू रोता है। 4 साल की बेटी है, कहती है अंकल देखें ये मेरे साथ क्या हुआ है। फिर ज़ैनब दी जे जरूरी नहीं बोली, अज रोंदी है तेरियां भैना आवे के ज़ैनब रानिए, तेरियां बाजियां मक्यों आया, अबू मेरे खिलौने लेके आना। ज़ैनब दा बाप उमरे ते गया सी, वापस आया आंदा है अज आ गईयां तेरियां बाजियां आ खेड़े दिए रानिए, तेरियां बाजियां मक्यों आया, नबी दे शहर मदीने आया, देखनी टैची भर के आया। आज
जा खोलिए टैची रल के आनी दिए रानिए अज रोंदियां तेरियां भैनां आ ज़ैनब भैन रानिए अज रोंदियां तेरियां भैनां आखे ज़ैनब रानिए। कितने दर्द वाले मंजर ने मेरे अमीरा बेटियां दे दर्द वकरे ने बड़े बड़ा जी कलेजे फट जाते। इस वाक़े तो बाद मेरी 6 साल दी बेटी मैं किन्नी देर गोद च लैके रोंदा रहा धीए तेरियां इस्तां दियां पास्तां अल्लाह कोल इत्थे शहर च दरिंदे फिरदे ने खंजीर फिरदे ने सूर फिरदे ने बघियाड़ फिरदे ने मैं इंसान ते नहीं ना कहांगा हजरत खंजीर फिरदे ने। 4 साल की बेटी ने कलेजा चीर दिया। अंकल देखें उस बदमाश ने मेरे साथ क्या किया है। आज कितने मुसलमान आज कितने दुनिया के बेसरा दुनिया में क्या असूल उनके पास है। वाह दुनिया दया सोने रब्बा एक ही खेड़ रचाई किथे मेरियां जाइयां जमियां किथे वाग फड़ाई जुग जुग जीवन सोने रब्बा मेरे वीर प्यारे मासियां पुबियां ताइयां छड़ के डोली जितनियां अखां रो रहियां ने दर्द वालियां अल्लाह दी कसम मैं पुत्रा गया ते जोड़ांगा ओए बड़ियां मुश्किलां नाल मैं कल स्पेरियर कॉलेज गुफ्तगू कर रहा सा परसों स्पायर कॉलेज कर रहा सा सवेरे स्पेरियर यूनिवर्सिटी लाहौर रायविंड में मैंने गुफ्तगू करनी है। मैं रोज कॉलेजों यूनिवर्सिटियों में हाथ जोड़ रहा हूँ किसी की बेटी की इज्जत से खिलवाड़ मत करना। आपको पता नहीं ये बेटी अंदर बैठ के पढ़ रही इसका बाबा धूप में खड़ा है सड़क पे खड़ा है मेरी बेटी अंदर गई है मैंने वापस लेकर जानी। और मेरे बच्चों किसी की जिंदगी से खिलवाड़ मत करना किसी की इज्जत को निशाना मत बनाना किसी की इज्जत के साथ धोखा मत करना किसी बाप की जिंदगी को दाग मत लगाना। जिनकी बेटियां रुल जाती हैं वो माँ बाप एक जिंदा लाश बन जाती। दिल के फफोले जल उठे सीने के दाग से खिसकर को आग लगी करके चिराग से जिन पत्तों पे तकिया था वो पत्ते हवा देने लगे। समान से कह भी दिया ला इलाहा तो क्या हासिल दिलों ने कहा मुस्लिम नहीं तो कुछ भी नहीं। हम कौन हैं क्या हैं बखुदा याद नहीं अपने असलाफ की कोई अदा याद नहीं कर याद है तो काफर के तराने हैं याद नहीं याद तो मस्जिद की सदा याद नहीं। बिनते हवा को चाहते हैं सरे में पर कितने सब दिल हैं कि रस्में हया याद नहीं। मुझको तो यूं लगता है मुसलमानों तुमको सब कुछ तो याद है पर खुदा याद नहीं। बला तकरब ज़िना के करीब मत जाओ। मुस्लिम शरीफ की हदीस बयान करने लगा हज़रत इमाम मुस्लिम बिन हज्जाज 200 हिजरी में पैदा हुए नबी करीम के बाद 190 साल बाद पैदा हुए। इमाम बुखारी से 6 साल बाद पैदा हुए। हजरत इमाम बुखारी 194 हिजरी में पैदा हुए। इमाम मुस्लिम बिन हज्जाज 200 हिजरी में पैदा हुए। हजरत इमाम मुस्लिम बिन हज्जाज और हजरत इमाम मुस्लिम बिन हज्जाज से पहले इमाम बुखारी इन्होंने बुखारी मुस्लिम तरतीब दी। ये मुत्तफ़क़ुन अलैह हदीस जो बुखारी मुस्लिम में हो सही है भी कहते हैं इसको यानी कुरान और हदीस में इन 2 किताबों को बड़ी अहमियत हासिल है। बुखारी मुस्लिम को अल्लाह ने कुरान के बाद अगर शान बख्शा तो इन किताबों को बख्शा है तो ये बुखारी मुस्लिम में लिखा है। एक बंदा बाजार गया इन्हें 60 साल इबादत की थी जबीरा 60 साल की इबादत लेके बाजार गया इन्हें एक पहली औरत का चेहरा वे गया ना इन्हें वेख्या ते दा दिल आ गया ओदे ते इन्हें उन्होंने जनाब अला कांटी पाई वो लड़की जनाब जी तैयार हो गई बड़ाई वास्ते। इस बंदे ने जनाब उन्होंने
کہ مٹی کا دی انہیں ویکھیا نا ان غسل کرنا پینا ہے انہیں طلاق چنا دی چھلانگ لائی غسل کرتا پیا ایک فقیر آن کے کہتا ہے اللہ دے نام تے روٹی دا سوال ہے انہیں کیا تے میریاں دو روٹیاں پئیں تے جا جا کے کھا لا اللہ پاک فرماندے نے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ جا میرے فرشتے ملک الموت جی مالک حکم ہوئے جلدی چلے جا اس میرے بندے دی روح قبض کر لا جنتی لباس لے جا جنتی کفن لے جا اللہ سونیا انہیں دینے زنا کیتا ہے پیرو صحیح بخاری چلے گئے جڑا بندہ زنا کرتا ہے اللہ پاک دا ایمان کھینچنے دینے اللہ دی مرضی واپس کرے یا نہ کرے یعنی اس نے بندہ فل بے ایمان ہو جاتا ہے اللہ دے نبی فرماندے نے جس حالت موت آئے گی اس حالت اٹھایا جائے گا وہ دسو میرے سونیا ویرا موت دا تے پتہ کوئی نہیں کیڑے ویلے آ جانی ہے جے اس ٹائم موت آ گئی دس معاملہ کی بنے گا کدی غور کیتا ہی نہ دروازے بند کر لینا ٹکیاں مار لینا پردے اگے کر لینا وہ بندیاں تو ڈرنا بنان والے تو ڈردا نہیں گا بندیاں تو ڈرنا ساری کائنات دے شہنشاہ تو نہیں ڈرتا کیمرے تو ڈرنا ویڈیو فلم تو ڈرنا میرا لوکاں تو ڈرنا شریکے تو ڈرنا بیلیاں تو ڈرنا براواں تو ڈرنا چھپ چھپا کے زنا کرنا ملا تقربوا الزنا انہ کان فاحشہ نبی سنیے جو اساس سبیلا اللہ دے قرآن نے کیا ہے نا زنا دے قریب نہ جانا زنا دے قریب نہ جانا زنا تمہیں فنا کر دے گا زنا تمہارا ایمان برباد کر دے گا زنا تمہیں فرما کر دے گا یہ لفظ سنو ذرا دھیان دینا میرے نبی نو ماننے والوں میرے مصطفیٰ نو ماننے والوں یہ بخاری مسلم میں لکھا ہوا ہے اس بندے نے زنا کیتا ہے اللہ پاک فرماتے نے جنتی لباس تے جنتی کفن لے جو فرشتے کہتے ہیں مالک انہیں تینے زنا کیتا ہے ایدہ ایمان چھین لیا گئے انہیں نو کفن جنتی کمیں دئیے انہوں جنتی لباس کمیں دئیے اللہ پاک فرماتے نے بیٹا بیٹھ چو کر پڑھنا کرو کوئی آئے جائے نا لفظ سنو پتہ نہیں کیا بدتمیزی ہے میرے بات سننے والی کتنے بیٹھے جے آج کی تقریر اگر تسی پلے پان لی چھنے اور چھو تیری زندگی چنکلاب آ جائے گا تیرے معاشرے چنکلاب آ جائے گا تیرے گھر چنکلاب آ جائے گا ایسا نہیں گفتگو جے پلے پھن کے لے جے بھائی عمر دی نجات دا ذریعہ سیٹ سراج دی نجات دا ذریعہ لوگوں اینج دی گفتگو روز روز نہیں ہوتی جدے جے درد موجود ہوئے دیکھنا لفظ سننے والے اللہ پاک فرماندے نے اینو کہہ دمی جڑا تو ایک زنا کیتا ہے کسی دی عزت لٹی ہے میں 60 سال دی عبادت ضائع کر دیتی ہے چلیا 60 سال دے سجدے تیرے کول کوئی نہیں 60 سال دے رکوع تیرے کول کوئی نہیں پترو کیوں نہیں بیٹھتے میں تقریر صرف ختم کراں گا ایتھے جیڑا اٹھے نا ایک کھوتی چ رکھنی بس ایک قوم ہی لترا دے لے کے کتنی بات ہے اللہ جانتا ہے اللہ رسول دی گل دھیان نہیں سننی تے میں ویلا رہنا مسجد جا کے تماشے کر دے گلاں کتنیاں قیمتی کر رہے ہیں سمجھا رہے ہیں لوگاں نو اج معاشرے تے زنا کیوں عام ہو گیا اج عزتاں کیوں لٹیاں جا رہی ہیں 4 سال کی بیٹی دی عزت محفوظ نہیں بتاؤ کیا ہنیر نگری چل پئی کیا امت مسلمان دے اندر طوفان آ گیا ہے جنہاں دے نبی دا حیا ویکھ کے کافر دی کلمہ پڑھدی سی جنہاں دے نبی دے یاراں دا حیا ویکھ کے حاتم طائی دی بیٹی کلمہ پڑھدی سی اج کلمے والیاں دے کردار تے جناب جی رونے آ رہے نے پتہ نہیں نظر لگی میرے نبی دی امت نو ویکھو نا کردار کیسا بن گیا ہے اللہ جاندا ہے انا للہ و انا الیہ راجعون اللہ پاک فرماندے نے اینو کہہ دو او جڑی 60 سال دی عبادت کی ہے میں تیری ضائع کر کے رکھ دیتی ہے اللہ انہیں جنت کیوں دینی ہے اللہ پاک فرماندے نے انہوں کہہ دیا جے جڑی تو جناب کی میری عبادت کی تھی بیٹا باتیں نہ کرو آپس میں بات سنو دھیان سے اور لمبو دھیان کر میں ادھو نہیں دنوں تے چڑکیا گفتگو سن دھیان میں ویکھدا پیا سا کیسی بدتمیزی شیخ فاریو عرض کردا پیا میں کملی والے دے نہ کرو مذاق دے کاجل والے بابو دے نہ کرو پترو اللہ رسول دی گل دھیان نہ سنیا کرو کیا منظر مصطفیٰ دی شان دا کیا منظر قرآن حدیث دا اور میں دیکھ رہا سر نہیں ہل رہے
ہر بندہ سوچن تے مجبور ہو رہا ہے اللہ پاک فرماندے نے اینو کہہ دیا جے ایک زنا دی وجہ تو تینوں دوست کی بنا دیتا ہے کیونکہ بخاری چ لکھیا ہے جتوں حیا مک جے اوتھوں دین محمد مک جاندا ہے اللہ دا جو مرضی کردا پھرے اودے جو حیا مک گیا اوتھوں دین مک گیا ہے اوتھوں اسلام مک گیا ہے میرے نبی نو ماننے والو یہ بندے نو اللہ پاک فرماندے نے میرے فرشتے نو کہہ دے جڑی تو 7 سال میری عبادت کیتی ہے او میں تیری ضائع کر دتی ہے اللہ سونیا اینو ہن جنت کیوں دین لگا ہے اللہ پاک فرماندے نے اے دوست کیو گے میری مخلوق تے رحم کھا رہا ہے انہیں 2 روٹیاں میرے نام تے صدقہ کیتیاں نے اینو کہہ دیا جے میں رحمان ہو کے تیرے تے رحم کیوں نہ کھاواں تے سن لاؤ ہن تینوں جنت دینی ہے انہاں 2 روٹیاں دی وجہ تو دینی ہے میں سوال کرنا چاہتا ہوں ان لوگوں سے جن کے موبائلوں میں لوگوں کی بیٹیاں کے نمبر پتہ نہیں کتنی بیٹیاں کی اس دن لوٹ چکے ہیں میں پوچھنا چاہتا ہوں ان نوجوانوں سے اور ان نوجوانوں کے ماں باپ سے پوچھنا چاہتا ہوں تم نے ان کی شادی لیٹ کی ہے تو جواب تمہیں دینا پڑے گا کہ اتنے سال اس نے اتنے گناہ کیے اتنی گناہ کی لوگوں کی اس نے لوٹی بلا تقربوا الزنا زنا کے قریب مت جانا میں یہاں ایک بات کر رہا ہوں کہ میں کہوں یہاں سے آگے نہیں آنا ہم اللہ کی حدود نہیں ملک کی حدود توڑ دے بیٹا توجہ میرے والے بیٹا توجہ میرے والے امام انبیاء دا کلمہ پڑھنے والا ایتھے جڑا شارع توڑیے چلان ہوندا ہے حکومت دی ریٹ نو چیلنج کریے غداری دا فتوی لگ جاندا ہے میں پوچھنا چاہنا ہے جڑا بندے دے بنائے قانون نو رتے تے بندہ ملک دا غدار بن جاندا ہے آندا چلو اینو اندر دے دو پھانسی لا دو ایدے تے جناب والا سیکشن 6 لگدا ہے آرٹیکل 6 لگدا ہے کیونکہ نے ریاست نو چیلنج کیتا ہے اینے ریاست دے قانون نو کیا میں نہیں مانتا اینو غداری دے کیس اندر پھانسی لا دو میں پوچھنا چاہنا ہے تو کدی قرآن پڑھیا ہے ولا تقربوا الزنا اللہ کہندا ہے زنا دے قریب نہیں جانا تو مالک دیاں کنیاں حداں توڑیاں اتنا بڑا گناہ ہے سنے اتنا کبیرہ اور بڑا گناہ ہے حضرت ہارون علیہ السلام دا پتر بیٹا موبائل چھوڑ اور گفتگو سنتے آنل کیا منظر مولوی صاحب ہے تر خدا واسطے گفتگو سنو حضرت ہارون دا پتر ہے موسیٰ نبی دا پتیجہ سنیا جے تے آنل تے آندے نے 65,000 بنی اسرائیلی مار گئے تاؤن دی بیماری آئی کیڑی تاؤن دی بیماری آئی 65,000 بنی اسرائیلی مار گئے ان 65,000 لاشاں پہیاں ہون تے کنی بیماری پھیلے تاؤن پھیل گیا کہیں دے نہیں ہوئے نبی دی امت تے تاؤن آوے سمجھ نہیں ہوندی سنیا جے بیٹا توجہ بھئی کہیں دے نہیں تاؤن آ گیا کہیں دے نہیں میں بیکھاں تے صحیح حضرت ہارون علیہ السلام دا بیٹا ہے ایک خیمے دے اندر بڑے آئے تے بیکھتا ہے ایک نوجوان فوجی نوجوان موسیٰ نبی دی فوج دا بندہ ہے تے لڑکی دے نال کھے مٹی کھا رہے آئے تے ہارون علیہ السلام دے پتر نے انج کر کے پھڑی برچی تے نیزا انہاں دوواں چ پار کر کے تے انہوں باہر لے آ کے ٹنگ دیتا نیزے تے کہندے نے جس قوم چ بے حیائی آ جے اوتھے پھر تاؤنی پھیلدا ہے اوتھے پھر بیماری آندی ہے اوتھے پھر دنیا چ ذلت آندی ہے میں سوال کرنا چاہنا ہے بنی اسرائیلی جڑے 65,000 جناب جی تاؤن نال مرے سن انہاں چ کی وجہ سی انہاں نے کہا سونی لڑکی لبھو تے حضرت موسیٰ نبی دے خیمے چ بھیجو سونیاں لڑکیاں نو پھال چکوائے چھابیاں دے کے کسے نو کیلے کسے نو سیب کسے نو ریوڑیاں کسے نو مونگ پھلی یعنی چیزاں مختلف دے کے لڑکیاں نو تے موسیٰ نبی دی فوج دے خیمیاں چکلیاں انہاں کہا اگر تسی مسلمان نو ہرا سکدے ہو موسیٰ نبی دی قوم نو تے پھر تسی انہاں نو سامنے جوان لڑکیاں پیش کر جوان لڑکیاں بے پردہ سامنے کھڑیاں کر دو اور بادشاہ نے اپنی بیٹی موسیٰ علیہ السلام دے خیمے وار یہ دسیا کنے بلا مینورا وہ جڑا بنی اسرائیلی سی نا جڑا اللہ پاک نے ردیا سی وہ اپنے اپنے ولی کہندا ہے وہ دی دعا بڑی قبول ہوندی سی پر انہیں نبی موسیٰ دے خلاف ہی بد دعا کر دیتی پر دلاں تے قبضے کے دینے زبان تے قبضے کے دینے انہیں منگنی تے دعا سی موسیٰ نبی دے خلاف تے مانگوں نے انہاں دے خلاف دیتی جنہ کو مال لیا سی انہاں چھتر مارے بھی مال ساڑھے کو کھادا ہی تے بددعا بھی ساڑھے خلاف ہی کر دیتی تے قبضے کدے سی اللہ
میں آج سمجھا جاؤں گا چنیوٹ میں ناصر مدنی گفتگو کرتا معاشرے تے اور موقع محل دیکھ کے، اور جو معاشرے میں برائی چل رہی ہو اس کے مطابق گفتگو کرتا ہوں۔ آج پاکستان دے حالات دیکھ لو تسی، جتنے بیٹھے جے لفظ سنو، اتنا بڑا گناہ ہے زنا۔ سنو ذرا دھیان نال، مصطفیٰ دے کول ایک بندہ آیا، آندا سونیا مینوں زنا دی اجازت دو، میں فٹ بڑا ہے، میں جوان بڑا ہے، میرے چ طاقت بڑی۔ صحابہ اٹھے مارن واسطے، آپ فرماندے نے چپ کرو، جو دی ہانڈی چ سی وہ نے زار کیتا ہے، تے جے اسی ادنا سختی کیتی سانو دنا کنے کہنا ہے؟ پر میں اس کو بولنے کا پتہ نہیں ہے، انہوں نہیں انداز دا پتہ بھی کتھے گل کرنی کیویں کرنی۔ آپ فرماندے نے موقع ٹائم جو نہ جانے او خطیب کا دائے، جھیڑا مرض نہ دسے او طبیب کا دائے، جھیڑا دلاں چ نہ وسے او حبیب کا دائے۔ میرا فکر سنی دھیان نال، آپ فرماندے نے بیٹا بیٹھ جاؤ، وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، بیٹا توجہ میرے وال دیکھ لو، میرے چند توجہ میرے وال گفتگو سن، بڑی قیمتی گل سمجھاؤں لگا ہے۔ نبی پاک نے دنائی ورتی، انہوں کیا میرے بیٹا بیٹھ جاؤ، جی آقا۔ آپ نے بولا بیٹا بیٹھ جاؤ، بیٹھ گیا۔ آپ فرماندے نے اگر کوئی بندہ کہے میں تیری ماں نہ زنا کرنا ہے، تیرا کی خیال ہے؟ کہندا سونیا میں اودیاں اکھاں کر دواں گا، میں اودی تون لا دواں گا۔ آپ فرماندے نے ٹھیک ہے۔ آپ فرماندے نے کوئی کہے میں تیری بیٹی نہ زنا کرنا ہے، کہندا سونیا میں لتاں وڑ دواں گا، کیما کیما کر دواں گا۔ آپ فرماندے نے کوئی کہے میں تیری بیوی نال کھے کھانی ہے، کہندا سونیا میں تون ہی لا داں گا، غیرت دا مسئلہ ہے۔ مصطفیٰ فرماندے نے اوے کوئی کہے تیری بہن نال میں نہ دکھے مٹی کھانی ہے، آندا سونیا اکھاں چ خون آ جائے میں دی تون لا دواں گا، میری غیرت گوارا نہیں کر دی۔ آپ فرماندے نے میرے بیٹا، نبی نے لویا گرم کر کے ایسی سٹ ماری، ایسی سٹ ماری، او ذرا تکلیف ہی ذرا سن لی۔ نبی کریم نو ماننے والو ذرا گل سنیا جے دھیان نال، لویا گرم کر کے، بولو کیا گرم کر کے؟ لویا گرم کیتا مصطفیٰ نے، او دی غیرت والا، کیا والا؟ او دی غیرت والا لویا گرم کیتا مصطفیٰ نے، تے پھر نبی نے سٹ ماری۔ لویا گرم کیتا نبی پاک نے سٹ ماری۔ سٹ کیڑی ماری ہے؟ آپ فرماندے نے پتر جدوں تینوں گوارا نہیں، تیریاں رشتہ داریاں چ کوئی کھے مٹی کھائے تے جدے نال تو کھانا چاہنا ہے او بھی تے کسے دی بیٹی ہے، سبحان اللہ، او بھی تے کسے دی ماں ہے، تے کھڑا ہو کے کہندا ہے تاڈے قدماں تو قربان جاواں، انج دا سیاںا نبی تے مرشد لبا ہی نہیں، سونیا انج تے کوئی گل سمجھا ہی نہیں سکدا جویں تسی مینوں ایمان دا رستہ تے غیرت دا رستہ وکھایا ہے، سونیا انج کوئی سمجھا ہی نہیں سکدا۔ تے پھر تاریخ نے لکھیا ہے جنوں نبی کریم نے چنڈیا ہوئے، جس نبی کریم نے چنڈیا ہوئے او دے تے لوہے واکوں سٹ ماری ہوئے، جنوں نبی کریم نے چنڈیا سمجھ دے دینا، جنوں نبی پاک نے ایمان دے تھوڑے نہ چنڈیا، وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ تے دنائی نال چنڈیا۔ قسمیں لوکاں نے لکھے ہیں مدینے چ نہ لڑکیاں چ حیا نہیں سی جنہ اس نوجوان چ حیا گیا، نوجوان چ حیا گیا۔ یہ نبی کریم نے فرمایا الحیاء من الایمان، حیا ایمان دا حصہ ہے، جدے کول حیا نہیں اودے کول ایمان نہیں، جس بستی چ حیا نہیں اس بستی چ ایمان نہیں۔ آپ فرماندے نے اے جڑا زنا ہے نا ایڈا ہولناک گناہ ہے، جتھے آ جائے اوتھے رزق بھی چلا جاندا ہے، اوتھوں حیا بھی چلے جاندا، اوتھوں برکت بھی چلے جاندی، اوتھوں سکون بھی چلے جاندا۔ میں دساں دھیان نال، تو سارا کچھ کرن لی خرچ کرنا ہے، آنا پتر دی شادی نہیں کرنی، مکان نویں ڈیزائن دا ہے بنا لواں پہلے،
میرے نبی کو ایک بی بی آندی سونے میں تارنا نکاح کرنا ہے. آپ فرماندے نے بی بی مینوں آجت نہیں. تے لاگے ایک غریب جیسے آپ بھی بیٹھا ہے آندہ سونے میرے نہ کرا دو. ہن جو نبی پوچھے ضروریات زندگی وہی دین ہے. نکاح واسطے ہن جو نبی چیزاں ایکوائر کرے وہی چیزاں نے. ہن نبی پاک پوچھن لگے نے کی آندے نے پتر تیرے کول حق مہر لی کوئی سونا ہے؟ کہندا سونے نہیں. نبی پاک نے اے نہیں پوچھیا کوئی تیرے کول 10 مرلے دی کوٹھی، کوئی سیلنگ مکان، کوئی ٹیکچر، کوئی پیلنگ، کوئی کلین، کوئی چنیوٹی فرنیچر، کوئی ٹیچ باتھ، کوئی کرونا سپرے، کوئی آرٹیفیشل سپرے، خوشبو باڈی سپرے. بتاؤ بتاؤ پورے کمرے نو سجایا ہوندا ہے. کوئی مسیری، کوئی بیڈ، کوئی ماسٹر مولٹی فارم گدا. نبی پوچھی جاوے تو میں تانوں دسی ہونا ہے میں کون ہونا ہے تاڈیاں خوشیاں چ بھنگ پاؤن والا. میں تے او گل دسنی جو مصطفیٰ نے پوچھی. میرے نبی پوچھتے نے حق مہر لی وہ تیرا ویاہ کرنا کوئی سونا ہے گائی؟ آندہ سونیا نہیں. کر سب تاڑا کی نام سی حبیب الرحمان صاحب. میرے نبی کہندے نے سونا کہندا نہیں. سونا یاسر جو سن گل سن لا شادی واسطے کڑیاں وڈیاں گلاں نے. اج سارے ایسے وجہ تو نہیں نا بیاہ کرن دے مکان نہیں ہے گا جے ہے گا تے پرانے ڈیزائن دا نویں دا نہیں تے جے نواں بھی ہے تے سوسائٹی چ بناونا ہے. سوسائٹی سمجھ دے او پراں کلونیاں چ محلے چ نہیں. اچھا زندوں کے قبرستان میں یہ سوسائٹیاں زندوں کا قبرستان ہے. دائیں کو بائیں کی خبر نہیں، بائیں کو دائیں کی خبر نہیں، بلکہ کوٹھی میں رہنے والے بچے اپنے باپ کے کمرے میں نہیں جاتے. یہ تو زندوں کا قبرستان ہے. بیٹا بات سننے والی بڑی قیمتی. آپ فرماندے نے سونا ہے سونیا نہیں. کہندے نے چاندی سونیا نہیں. آپ فرماندے کوئی پتل وہ کوئی چھلا سونیا نہیں. جڑی لاگے کھلوتی ہے انہیں کلمہ دلوں پڑھیا سی. جی اج کل دی ہوندی نا منہ پھٹ تو انہیں کہنا سی لے سونیا مینوں ڈوبن لگے جے. وہ دے کول تے ککھ بھی نہیں ہے گا. یہ دا مطلب ہے دولے کول کچھ بھی نہ ہوئے دولن کہہ ہی نہیں سکتی. ایتھے 7 سال بندے کو روٹی کھا کے کپڑے پا کے آندی ہیں میں امتریا تیرے گھر آ کے کھٹیا کی. سچی گل کر. بندے عمر لا دیندے نے پیسہ لیا لیا کے تلی تے رکھ دے نے. یہ آندیاں نے تو کیتا کی یہ تنہا لیٹ ہو جائے تے آندیاں کیڑی مان کھوایا. سچیاں گلاں نے. اوے پترو ہسن والی گل نہیں گل تے سوچن والی. میں تے گلاں کرنا دنائی جڑیاں حقیقت معاشرے چ ہیگیاں. او بی بی نہیں بولی انہوں پتا وما تاکم الرسول فخذو جو نبی دے پکڑو جس سے منع کرے رک جاؤ. اچھا نبی پاک تو ود کوئی امت دیاں ضرورتاں سمجھ سکتا. اچھا میں تانوں نکتہ دسن لگا ہے. تاڑے چنیوڑ دی چھت تے صحابی مدینے دا ہے. آپ فرماندے نے جیڑی چھت تے بنیرا نہ ہوئے جنگلہ نہ ہوئے اس چھت تے سونا نہیں. صحابیاں دا سونے دے تاڑا کی فائدہ ہے؟ چھت ساڑی بنیرا ساڑا کوئی نہیں جنگلہ ساڑا کوئی نہیں تے سوئیں تے تانوں اچھ کی فائدہ ہے تے ساڑا کی نقصان. آپ فرماندے نے عزیز علیہ مانتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. میرے بچوں تاڑا نقصان مینوں برداشت نہیں. چھت تے بنیرا نہ ہوئے جنگلہ نہ ہوئے تسی نیند چ اٹھ کے ترن لگ پاؤ تھلے ڈگ پاؤ میرے امتی دی لات ٹوٹ جائے مینوں برداشت ہی نہیں. جس نبی نو تیری اینی ضرورت دا بھی خیال ہے کیا شادی تے ضرورتہ نہیں سی دس سکتا؟ شادی دیاں گلاں نہیں دس سکتے بھی اے بھی کر لو اے بھی کر لو. مصطفیٰ فرماندے نے کوئی چھلا سونیا نہیں تو لڑکی کھڑی. آپ نے اگلا بھی حل کڈیا وہ تیرے کو سونا بھی نہیں چاندی بھی نہیں پتل بھی نہیں لوہے دا چھلا بھی نہیں وہ کوئی قرآن دیاں سورتاں یاد ہی
عرض کی تھی کملی والے یا سیدی یا رسول اللہ یا سیدی یا حبیب اللہ یا سیدی یا مرشدی اے میرے مرشد و مربی تجھے قدمہ تو قربان جاواں قضا و قضا قضا و قضا فلامی یاد ہے سورت فلامی یاد ہے فرمایا جا کے اپنی بیوی نو اے زبانی یاد کراوی حق مہربان دیتا ہی جاؤ جا کے گھر وساؤ میں نے کہا پڑھاتا جاؤ بیٹا موبائل چھوڑ اور گفتگو سن سیدھا ہو کے بیٹھ ادھا کو تو انجنوں لے آئے تے ہور جانا مسجد بھی موبائل عجیب بات یار کتنے بزرگ بیٹھے ہو صاحب دے سکتے ہو ایک زنا دا تے آج جا کے تانوں رات نیند نہیں پینی جڑا میں موضوع بیان کر رہا کہ تسی اپنے بیٹیاں نو اپنیاں بیٹیاں نو ازمائش چ پایا ہے حضرت عمر اپنی بیٹی نو پوچھتے نے بیٹی میں فوج نو چھٹی دینی ہے تے کتنی دیر عورت اپنے خامد تو دور رہ سکتی تے آج جڑے 2 سال باہر لا کے انہوں نے 5 سال وہ دی بیوی جتنے زنا کرے گی اس خامد نو جواب دینا جڑے سال 2 سال نہیں نہ ہوندے کار کہندے کملا نہ مارو جو تو کمل پونا چلدا او دی صلاح کر لو اسی موٹ نہیں ویکھتے کہتے ہیں بہو کا کردار اچھا نہیں پہلے اپنے بیٹے سے پوچھ یہ باہر 12 بجے تک پھٹے پہ کیوں بیٹھتا ہے کبھی پوچھا اپنے بیٹے سے پھر کہتے بہو کا کردار اچھا نہیں وہ چھت پہ ادھر دیکھتی ہے پہلے اپنے بیٹے سے پوچھا کہ تو اپنی بیگم نو گھنٹہ نظرہ نہ دیکھے ہے انہوں توجہ دیتی ہو کبھی پوچھا ہم نے اپنے بیٹے سے کتنے بیٹھے ہیں کوئی بتائے مجھے کہ سارا دن بہو نے گھر میں کام کیا ہے اور خامد آتے ہی اس سے کھانا کھا کے باہر دوستوں میں بیٹھ گیا جا کر کیا اس کا دل نہیں ہے کیا وہ عورت نہیں ہے مصطفیٰ کتنی توجہ دیتے تھے اپنی بیوی کو ایک دن سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ طیبہ طاہرہ نے تھوڑا سا شوربہ پیا بیٹا خاموش تھوڑا سا شوربہ پیا تو مصطفیٰ نے پھر پوچھا عائشہ یہ پلیٹ مجھے دے دو تو جب پلیٹ ہونٹ لگا کر پیا تھا تو کہنے لگی یا رسول اللہ آپ اس کا کیا پوچھ کر کرنا ہے اب میں کچھ کرنا ہے تو یہاں سے پیا تھا آپ نے وہاں سے ہونٹ لگا کر پیا کتنی محبت بنی ہوگی دل میں کبھی دی تم نے اتنی توجہ کبھی دی ہے آج کتنے بیٹھے ہیں میرے بچے یہ شادی کے موقع پہ میں جو باتیں کر رہا ہوں یہ عورتوں کی طرف بھی میں تھوڑا سا متوجہ ہونا چاہتا ہوں کہ آج اگر دولہا تمہیں توجہ نہیں دیتا تو تم بھی وہ عورت نہیں جو مدینے کی عورت تھی شادی ہوگی مختانچ میں جڑی تانوں دسی ہے نہ مکان بناونا پیا وہ کھجور دی کلی اتے چھتاں پائی کھجور دی تے تھلے چٹائی بچھائی تے مصطفیٰ نے مدینے شادی کرائی کہ نہیں کرائی تے ساڈے ایتھے تنظیماں بن گئی ہیں جہیز دینے کے لیے پیسے دو پیسے برائی کو پروان چڑھا رہے وہ تم اسلام کو پروموٹ کرو محمد عربی کو پروموٹ کرو یہ ناصر مدنی آپ کو موٹیویٹ کرنے کے لیے آیا ہے اسلام کو پروموٹ کرنے کے لیے اسلام کا پرچار بیان کرنے کے لیے ایتھکس اخلاقیات کی بات کرنے کے لیے چنوٹ میں آیا ہے میں تمہیں کب سے تیار کر رہا ہوں تمہاری برین واش کر رہا ہوں کہ میرے نبی کو ایسے مانو جیسے مصطفیٰ کے یاروں نے مانا اچھا بھی میں پوچھنا چاہتا ہوں جب نبی کریم نے پوچھا تو لڑکی کو بھی تو آپ نے پوچھا ہوگا نا جب دولہے سے پوچھ لی یا بھی تیرے پاس سونا ہے تو پوچھا ہوگا نا لڑکی سے کہ گرینڈر مشین جوسر مشین واشنگ مشین جنیوٹی فرنیچر ماسٹر مولٹی فارم کول اینڈ ہیٹ اے سی تیرے پاس ہے پوچھا ہو پوچھے وہاں سسری واپس کو سو گئے میں اتنے بابا جی سیٹ صاحب میں کئیاں بابیاں نو پوچھیا چودھری جی آ کوٹھی بڑی سونی کہندے اللہ دا مال ہے میں کہا کمرے خالی نے منڈے تاڑے جوان نے تے میں کوئی فرنیچر لیا کے رکھو اے نہیں نو آپ ہی لے آن گیا تے میں ہونا چلوں تو پاویں پھڑ کے جائے
تانوں نہ دا جیو نہ جنہ رکھی پرائی آس تے اسی قسمیں بیویاں دے بیٹھ تے بہ کے بھی احسان فراموشی کر دیں گالاں کڑنے ہو دے ماں پیوں کیوں جی کر دیں کہ نہیں کر دیں بیٹھتے صوفے تے بہ کے دے ماں پیوں انہوں بھی گالاں کر دیں 10 دی ماں نو گال کڈے وہ جو کہہ دے میرے بیٹھ تو تھلے اتر تیرے پلے کی رہے جڑے بندے اپنی بیوی نو گال جو کر دے انہوں نے میں پوچھا بھی چوری جی تہاڈے کوٹھی کدی ہے جی میری میں کہ وچ بیڈ کدا ہے تہاڈی بھرجائی دا میں کہ صوفہ سیٹ فرنی سیٹ واٹر سیٹ سوپ سیٹ ترپائی سیٹ میلامائن سیٹ چینی سیٹ کہندا جی میری بیوی دا میں کہا بلے میں کلین اے تہاڈی بھرجائی نو ملیا میں کہا کول اینڈ ہیٹ اے سی اے میری بیوی دا میں کہا جناب جی واٹر سیٹ جس مینوں پانی پیا بڑا سوہنا ہے کہندا تہاڈی بیوی جی پرجے نے وجا بھرجائی جڑی ہے نا تہاڈی بڑی سخی ہے یہ ماں پیو نے بڑی جائیداد دتی میں بلے کمال گل ہے میں کہا تیری قسمت بڑی لکی ہے میں کہا جناب آ جڑا شوق اس بھریا برتناں اے بھی تہاڈی بھرجائی دا ہے بھابی تہاڈی دا میں اچھا میں بلے بلے میں کہا جتھے کھوتا کٹنگ ذرا واہنا ہے اے ڈریسنگ ٹیبل برش واہنا ہے بولو اٹھے سیر واہنا ہے کہندا یہ بھی تہاڈی بھرجائی دا ہے میں اچھا میں کہا شیشہ بڑا سونا ہے کہندا یہ بڑا انہوں نے VIP فرنیچر دیتا ہے چنیور دی کوئی دکان نہیں انہیں چھڑی جتوں پسند آیا وہ لئی اچھا بلے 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 میں کہا بڑا یار کندندا تو لکی ہے میں کہا اے جڑا برتن نے ایڈے سونے نے سٹیل دے کہندا یہ سیٹ پورا کجراں والوں آیا ہے بڑا انہیں ٹوری جہ دیتا ہے میں یہ کدا ہے اے میری بیوی دا میں کہا جوسر مشین گرینڈر مشین واشنگ مشین کہندا میری بیوی دی میں تو کٹے دا چودھری سارا کچھ تیری کڑی دا ہے تے تو چودھری بنیا پھر وہ سارا کچھ بیوی لیاوے تے گالاں بھی اودا ماں پیو کھاوے میاں صاحب فرماندے نے اصلاں نال جے نیکی کریے تے او نسلاں تک نہیں بھولدے بے نسلاں نیکی کریے تے او پٹھیاں چالاں چلی دے کنے بندے وعدہ کر دیو کہ اسی اپنی بیوی دا فرنیچر استعمال کر کے ساری زندگی نہ سس نو گال کڈ گے نہ سورے چلیا پہلے مہینے دی تنخواہ بچا کے انہیں استری لے آندی پھر مہینے دی تنخواہ بچا کے انہیں رون لے آندی پھر مہینے دی تنخواہ چ بچا کے انہیں بیڈ بنایا پھر انہیں مہینے دی تنخواہ چ پیٹ کٹ کے یارانہ سیر کرنی گیا تیلی واشنگ مشین لے آندی پھر انہیں مہینے دے پیسے جوڑ کے اپنا پیٹ کٹیا بچیاں دا پیٹ کٹیا بیوی نو کیا نہیں سیر کی کپڑے نہیں بناونے تے تی دیاں رضائیاں بنا لیے اوہ انہیں اپنا پیٹ کٹ کے شنیل دیاں رضائیاں بنائیاں اوہ انہیں اپنے بچیاں دیاں سیران دے ٹور کٹ کے پتر اسی نہیں سیر کر جانا تے انہیں تیلی پکھا لے آندا اوہ انہیں اپنا پیٹ کٹ کے مجھیاں بنائیاں اوہ انہیں پیٹ کٹ کے اپنا تے انہیں چلیا ڈنر سیٹ لے آندا وہ انہیں تنہا دے پیسے کٹ کے تھوڑے تھوڑے جوڑ کے انہیں رضائیاں نبی رونچ ایڈا مہنگی کپاہ رون لے کے 7-8 ہزار 10 ہزار نو مان انہیں پینجے تے لے جا کے رضائیاں بنائیاں وہ انہیں یاراں نال جلسہ سننا گیا میں کہا یار چلیے نہیں مدنی صاحب میں اپنے کام تے جانا ہے تیاں جوان نے وہ انہیں یاریاں چھڑ کے تے انہیں تنہا لے کے تے تی دی روٹی دا انتظام کیتا وہ تیرے 200 پرونے روٹی دیتی اج ایک تی دا باپ ہوندا ہے تے تو انہوں کدی چنگی روٹی نہیں اگے رکھی آنا تیرے پچھلے روز ہی آئے رہندے وہ تو 200 لے کے ادھر چلے گیا انہاں متھے وٹ نہیں سی پائے اج دا ایک باپ آ جاوے تے تو انہوں گلاں کر کہ تیرے پچھلے آئی رہندے آج کتنے بیٹھے یہ آنسو میرے نہیں ہے میں بھی 2 بیٹیوں کا باپ ہوں یہ ماں باپ کتنا سوچتے اپنی بیٹیوں کا اور دماد گالی دینے میں منٹ نہیں لگاتا تیرا تو گھر بن گیا مگر اس باپ کو تیرا گھر بننے کے لیے اپنی زندگی برباد کرنی پڑی تمہیں پتہ ہی نہیں ایک باپ کی زندگی لگ جاتی ہے تیرے 2 کمرے بھرنے تے 3 بجے تو جنج لے کے گیا ہے تے میرے جہال دا ٹائم 4 بجے دا ہے
تے جدوں انہاں بتی بند کیتی ہے تے تیرا سورا بھج کے کمرے چ گیا ہے، انہاں تانوں کچھ نہیں کیا لیٹ کیوں آئے جے، انہیں انہوں کیا 10,000 ہور لے لا تے میری عزت دے ککھ رہن دیویں۔ چلیا تو 3 گھنٹے بھی لیٹ جاویں میرج ہال چو 3 وارا روٹی ٹھنڈی گرم کر لے، وہ نائی دیاں چڑکاں سہ لیندے نے، میرج ہال والیاں دے بلب بند نہیں ہون دیندے۔ چلیا تیرے بوئے تے آوے چنگی بیڈ شیٹ بھی نہیں وساوندا، تو آنا تیاں دے سر نیویں نے، وہ تیرے جیسا تے سان فراموش بندہ دنیا تے کوئی نہیں۔ چلیا تیری کار دا گیٹ کھول کے تی نو پیار دے کے بوندا ہے تے نال آندا تیے میرے بوئے تو ڈولی اٹھی تے اتھوں تیری منجی اٹھے۔ آج کتنے مسلمان کبھی تم نے دیکھا تیاں مودیاں نے دولتاں بگانیاں ساڈا کیڑا زور بابلا جدوں چڑھنے تیاں نو جوانیاں ماپے دے دور بابلا نیویں پا کے اوتھے تر جاندیاں جتھے دے دور بابلا اچا کدی وی نہیں بابل کے بولیاں بغانے ہاتھ پائی اسرائیل مریض کے بیان جا رہا پتر کٹی دور اگلیاں نے تی دے دیتی ہے اچا کدی بھی نہیں بابل کے بولیاں بغانے ہاتھ ڈور بابلا وہاں دنیا دیا سونے ربا ایک ہی کھیڑ رچائیو کتے تیاں جمدیاں نے کتے واگ پڑائیو جگ جگ جیون سونے ربا میرے ویر پیارے ہاسیاں پوپیاں تائیاں چھڑ کے ڈولی دے وچ بیگیاں میں بابل میریاں کھڑیاں تیرے بل رہ گیاں میں۔ میری 2 بیٹیاں نے ایک دن میں جلسے تو گیا تو میں نے کہندی پاپا یہ جوتا پیچھے اتارے، میں نے بولا بیٹا کیوں؟ پاپا میں نے ابھی صفائی کی میں گل نہ لایا کنی دیر رویا تھی یہ مینوں پتا ہوئے میں مکان چھڑ جانا ہے میں کلی نہیں کراواں گا میں نوں پتا ہوئے میں چنیوڑ دی دکان چھڑ جانی میں دکان صاف نہیں کراواں گا پر تیاں بھی پائی سراج دین انمول رشتائی پتا بابل دا ویڑا چھڑ جانا پر بابل دے ویڑے روح صاف کر دیا نے بابل دے کمرے نیت صاف کر دیا نے وہ دنیا دیا سونے ربا ایک ہی کھیل رچائیو۔ جب وزیر اعظم تے تورنیاں پہندیاں نے نبیاں دے سردار نے دل دا ٹکڑا کیا تے فاطمہ تورنی پہ گئی پیار دینے پہ گئے جنیاں کھاروریاں نے سارے مجمع میں ویکھ رہے آئے دیرا میریاں اپنیاں تو اکھاں ویکھ لیاں گلاں پر گئیاں رو رو کے کیوں ایتے دل دی تقریر کر رہے ہیں ایتے دل دے رشتے دی تقریر کر رہے ہیں ایتے دل دی بات دی تقریر کر رہے ہیں تاکہ میریاں بیٹیاں دے کر سکھی ہو جن امت دیاں بیٹیاں دے کر وس جن اوہ لوگوں گل بڑی سن والی ہے اج روندیاں دیریاں جائیاں کر آجا امرانیے ایداں دوئے لوگوں جدی بہو دا باپ مرے آوے قسمیں اج سسا بڑیاں ظالم جے بڑیاں پھوے کٹن نے جڑی نو دے مگر چھتر بڑھا آوے یعنی دولت مند ہون انہوں پلن تے با کے کون دیاں نے ایڈیاں ظالم سسا پھوے کٹنا جنم جانیاں جڑی ماڑی نو ہوئے یتیم غریب ہوئے وہ دے کو پانڈے بھی تمون دیاں نے انہوں درابی دبکے بھی مروان دیاں ایڈا کو دیور ہندہ چھلتر جڈا تے پاپی نو گالا بھی کردہ تے گلہ کردہ کیونکہ اس کا کوئی پیچھے آنا والا نہیں خدا بابا بھی نہیں اوہ میرے سونے بزرگوں جدو بہو لے آوے انہوں تی بنا کے کار چے پہنائے تے پھر انہوں باپ بن کے وکھایا کر وہ جگر تی بوٹی انہوں تیرے حوالے کی تیو اوہ جدو تی بنا کے لین جانا تے 500 بندہ لے جانا ہے تے جدو نونا لڑنا تے انہوں کلی نوانا دفع ہو جا وہ
ادوں بھی 200 بندہ نال لے کے وہ باپ دے والے کر کے آیا کر تینوں نسلی مننا 500 بندہ لے جا کے تے آنا میں تھی بناؤنا ہے تے جدو لڑنا ہے تے انہوں آنا کلی چلے جائے وہ کہہ دی مانت کہہ دے ہاتھ پھڑائی دی کہ کلی توری دی وہ دے مانت سی تیرے کو ہونا تے اعتماد کیتا تیرے تے کلمے دی نبی بنیاد تے انہیں تیرے نال توڑ دیتی نہیں تیاں توڑنو جی کردا یہ تے مصطفیٰ نے کیا توڑنی ہے یہ تے مصطفیٰ نے کیا ہی نہیں تے قسمیں دل نہیں کردا 1 منٹ پرا کر دیا میں تے اپنی تیاں ستیاں ہونا تے میں جنہ چکر انہوں نے ویخ نہ لواں میں جیب میں پیسے پاؤنا رات نو کہ جی میرے ستیاں سکولے چلے جان تے سویرے پیسے جیب چو ویکھن تے خوش ہو جائے اینا پیار کرنا میرے گھر چو مینوں کوئی ستیا نہیں ٹھا سکدا پر بیٹیاں مینوں ٹھا لیندی ہیں تے میں پیسے بھی دینا کدی لڑیا بھی نہیں تے نال پتہ کی کہنا آنکھ چوں آنسو لیا کہتی ہے اج باپ زندہ ہے تے جگا لیا ہی اکھاں میٹن دی دیر بھرا دے بوئے نوں کسی ہاتھ بھی نہیں لاؤن دینا یہ تیریاں میریاں بہاراں تیاں نوں کنے پوچھنا بعد چ اج روندیاں تیریاں جائیاں گھر آ جا امارانیے عیداں تے شبراتاں آئیاں جیڑیاں سسا تے سورے کہندے نے پچھلیاں نوں لیا تیرے چاچے نہیں ملدے تیرے مامی نہیں ملدے بھرا نہیں ملدے پیو نہیں ملدا ادھر نواں خودکشی کر دیاں تلوار دے پھٹ مل جاندے نے تیر دے پھٹ مل جاندے نے گولی دے پھٹ مل جاندے نے پر زبان دیاں بولیاں مرن دے مجبور کر دے دیاں نواں بھوک برداشت کر دیاں پر مینا برداشت نہیں کر دیاں ادھر اپنے آپ نوں اگ لاؤندیاں او سارا جہان چھڑ دے چلیا نونوں کدی مینا نہ ماری کیوں وہ سب کو چھڑ کے تیرے بوئے تے آئی ہو اللہ نے وہ دے آن تو پہلا 8ویں حصے دی انہوں مالک بنایا ہی بیوی دا کنواں حصہ ہے 8واں حصہ ہے جب تک لاد نہ ہوئے 4تھا حصہ ہے لاد ہو جاوے تے 8واں حصہ ہے چلے آتے نو پتہ نہیں تے جے پوت جام لوے تے پتر کلا زمین لے لے تے ماں دا او دے جو 6واں حصہ ہی تے تو بہو نو کہنا تیرے پچھلے نہیں آئے وہ تے تیری وہ تے نکاح پڑھ کے آئی وہ تے اس گھر دی مالک 8 فٹ تیرا فرنٹ ہے 1 فٹ او دا ہے کیوں بھی گڈی 8 فٹ چو لنگ دی ہے 1 فٹ چو دوار مار لوے گڈی لنگے گی نہیں لنگے آج کتنے مسلمان نے جڑے اپنی بہو نے انہی کو عزت دے رہے آج شادی دے موقع تے جو میں تقریر کر رہے ہیں اگر تسی اپنے گھر چ لے آؤ تے قسمیں کار وسن لگ پا گھراں چ کدی فساد نہ پے تے کدی لڑائی نہ ہو تے گھراں دے اندر ایک دوسرے دے رشتے دی قدر ہو جائے کلا ہاتھ تو بنی سکدا تے سجا کھبے نو توندا وہ ویراں باج محمد بخشا کون کسے نو روندا آندے نے جدن ساس تے سورا کوے تیرے پچھلے کیوں نہیں ہوندے ادن کہندیاں لوکاں دیاں جد اجڑن دیاں تر جاندیاں نے پیکے میں اجڑی کس پاسے جاواں سورے رہنا پیکے آج کتنے رشتہ دار نے جڑے پین اچھا میں 1 لاکھ روپیہ نام دینا چنیوڑ چ کوئی بندہ اٹھ کے مینوں دسے کہ میرے بھرا نوں مرے نوں 20 سال ہو گئے نے مسجداں دے مینار 150 فٹ بنائی آندے ہو مسجداں نوں شیش محل بنائی آندے ہو اپنے یاراں نوں 10-10 ہزار دا پیزا کھوائی آندے ہو 20-20 ہزار دی پارٹی کھوائی آندے ہو 20 سال ہو گئے تیرے بھرا نوں مرے 1 لاکھ روپیہ نام دینا ہے کوئی بندہ اٹھ کے آکے میں 40 عیداں اپنے بھرا دی دھی نوں آپ دین گیا ہے لینڈ کروزر V8 TX TZ فارچونر BMW 4 Audi الٹس کلٹس رینج روور لیکسس ٹویوٹا کرولا ہونڈا
سویکٹ جی صابن دانی کنا بھی کرولا جنیاں گڈیاں میں وہ بہ کے اپنی پتیجی نو چنیوٹ دین گیا لیل پوروں فیصلہ آبادوں لاہوروں سائی والوں لیتی ہے تیرا باپ نہیں بن سکتا پر باپ والے کام ضرور کر سکتا ہے آ نمبر ہی میرا پرسنل تے آ عید ہی تیری تے جے تینوں رات سس تنگ کرے دیور تینوں گال کڈے تے مینوں فون اونج کریں جی میں باپ نو کرنی اٹھے ہیں کوئی ہے تے نبی دا ایک چاچا ہی اجے کلمہ نہیں پڑھیاں تے آندی کی مر جو قریشیوں کچھ کھا کے محمد نو مار گیا ابو جہل آ کے آندی وے قریشیوں کچھ کھا کے مر جو عورت سی سردار امیر حمزہ نو کہندی ہے تاڑی کادی چودھر ہے تیرے یتیم بھتیجے نو ابو جہل نے ماریا ہے تے چاچا ادوں کلمہ نہیں سی پڑھیا کافر ضرور سی پر بغیرت نہیں سی ہن تے کلمہ پڑھ کے بغیرتی کر دینے نا بھتیجے نو گالاں بھتیجی نو گالاں کڑی دی گال تو شروع ہوندے نے او چلیا تیری دھی نہیں کی بھرا دی دھی تے تیری دھی چ کوئی فرق ہے تے سردار امیر حمزہ دی غیرت جاگی تے سیدھا ابو جہل دے گھر چلے گئے وہ دا متھا پھاڑیا نا جدوں بندیاں وچ بیٹھے دا تے واپس لویا گرم سی مصطفیٰ کول آیا آن کے کہندا بھتیجا خوش ہو جا اج تیرا بدلہ لے آئی تے میرے نبی نے بھی سٹ ماری موقع تے چاچا محمد بدلے لین والا نہیں بدلے چکان والا بن کے آیا تے چاچا جے تو مینوں راضی کرنا ہے نا تے پاویں سارا مکہ مار دے میں راضی نہیں ہونا جب تک تو میرا کلمہ نہ پڑھے چاچے دی غیرت دا لویا گرم سی محبت دا لویا گرم سی پیار دا لویا گرم سی صلہ رحمی دا لویا گرم سی مصطفیٰ نے سٹ ماری چاچے نے کہا میرے چنا جے تو اینجی راضی ہیں تے کلمہ پڑھا تو اپنا رانجا راضی کر لا میں اپنا رانجا راضی کر لا نبی پاک نے اپنا رانجا راضی کیتا تے چاچے نے انہاں دا رانجا سی بھرا عبداللہ تے نبی پاک دا رانجا سی رب انہیں بھرا دی خاطر جا کے بدلہ ماریا اللہ نے کہا لے پھر میں مول پا دوں ایک چاچا سی 3.5 سال انہیں قید کٹی کنے سال لیاؤ کائنات چ کوئی چاچا چنیوٹ چ لیاؤ جڑا پتیجے دی خاطر 3.5 سال بھوک بھی کٹے تے قید بھی کٹے تے بائی کاٹ بھی کٹے سردار ابو طالب کہندے نے مکے والے ہو تسی گجے جے کسے ہور دے میرے باپ عبد المطلب نے کہا سی کہ باں تینوں پھڑا کے محمد کریم دی چلائی اینوں باپ والا پیار دئی اینوں دادے والا پیار دئی اینوں ماں آمنہ والا پیار دویں کیونکہ عبداللہ تے تو ایک ماں جائے ہو تے لہذا میں تیرے ہاتھ باں پھڑاؤں لگا کہندے نے مکہ سارا چھڑ سکتا ہے پر یہ باں نہیں چھڑ سکتا میرے پیو دی بولی ہے سردار ابو طالب نے سارا مکہ چھڑ دیتا پر اپنا پتیجا چھڑیا تے آج کنے چاچے نے 5 پہنا جی پتیجیاں جوان تے سکے پرانو آندے نے چل لاؤ رشتہ ویکھن چلیے وہ گڈی چ بہ جاندا ہے واپس آوندا ہے آندے نے اینو ساڑ پیا ہے سانو کڑم چنگے لب گئے نے تے اے سارے راہ بولیا ہی نہیں سارے راہ ہسیا نہیں چلیا او دی جُتی سڑ دی انہوں سڑن دی کی لوڑ وہ تے رویا ہی اپنے نصیباں نو کہ 5 دھیاں میرے گھر بیٹھیاں تے بھرا رشتے باہروں لبدا پھردا بھرا نے کی سڑنا ہے کلمہ پڑھ کے دسو انج ہو رہا کہ نہیں ہو رہا آج کتنے مسلمان بیٹھے اچھا کہندے نے جناب ایک عورتاں جی ساڈے خامد ساڈے نال پیار نہیں کرتے تے پیار کرن کیویں خامد گھر آوندا ہے تے آوندیاں لگ پیندیاں میرا سر دکھدا ہے میرا بی پی لو ہے میری باں دکھدی ہے بندہ پوچھے MBBS ڈاکٹر ہے بھی تو ہسپتال چ جا وہ دے آن تو پہلے انہوں کہے ایک خراک ڈاکٹر صاحب انج دی دو کہ میرا خامد بوئے لنگے تے میں مسکرا کے ویکھاں اللہ کہندا جیڑی عورت اپنے خامد نو بسم اللہ کہہ کے مسکرا کے دروازہ کھول دی میں جنت دے 8 بوئے او دے لئی کھول دی آج دے دور چ عورتاں اگر اپنے خامد نو آندیاں یہ نہ کہن شیمپو بھی مکا گھیو بھی مکا آٹا بھی مکا روٹی بھی مکی ہے گھیو بھی مکا تے آئل بھی مکا تے مرچاں بھی مکیاں تے آنڈے بھی مکے تے آملیٹ بھی مکی تے ڈبل روٹی بھی مکی تے تیل بھی مکا تے مرچاں بھی مکیاں تے بندہ آندا ہے
खर्चा 5000 का बनाया ही तो लिया मैं 1300 ही लै मैं भी मुक्का ही नहीं भैने आंदिया नहीं कहना गल वेले दी हुंदी है फल मौसम दा ये बाहरों थकिया टुटिया आया है शरीयत कहती है अर्श दे नीचे फर्श दे ऊपर अगर मर्द दे सुकून वास्ते कोई चीज़ पैदा की तो उसका नाम औरत है तो औरत जदों घर च मर्द बाहरों आंदा है शरीयत ने कहा उन्हें सुकून देवे सुकून की देना है कि जदों आवे तो उन्हें मुस्कुरा के देखना है फिर वो जुत्ती दे तस्मे खोलने ने तो उन्होंने आप बैठाना है फिर वो हैंड वाश बेसन तो नहीं कराने मंजी ते बा के आप कराने ने लो जी मैं तेरे हथ धवानी है बैठो हथ धवा के टेबल ते खाना लाना है फिर उन्होंने कोई परेशानी की गल नहीं दसनी उन्होंने खाना भी खवाना तो रोटी भी खवानी तो फिर वो खिदमत भी करनी तो जो सुबह जान लगे तो कवे कर्मा वाले राशन भी नहीं आवी तो आउंदिया मेरे लिए बर्गर भी नहीं आवी उसले माइंड फ्रैश होना है बंदे का उसले जे तू एक बर्गर कवे 2 लियाएगा जांदियां दसना है आंदियां नहीं लिया ते बंदे नहीं है सरहदी समों परांदी समों लक विच घर ही आना मेरिया भैनां ध्यान नाल सुन लो जड़ियां बीबियां दियां ना मेरे बंदे दे मोबाइल च फलाने दे नंबर ने ये मैनू पासवर्ड नहीं दसदा ये मैनू विखाउंदा नहीं इहदे च कसूर भैने तेरा है जदों तू आउंदियां उहनूं कहना मेरा सिर दुखदा है तो उन्हें आखना भी मैं बाहर ही मगरों लन्ना घर ते हस्पताल बनिया नहीं भैने नबी पाक अपनी बीवी नूं क्यों याद करदे सन ऐनमा मिसले खतीजा क्यों नबी पाक ने थकिया टुटिया ते काफरां दा सताया घर आउणा ते नबी पाक दे जख्म बड़े हुंदे सन ते आप दी बीवी ने अपनी चादर ला के साड़नी ते सुआह बना के मरम पट्टी करनी ते कंधे ते हथ रख के कहना सोनिया ताड़ा रब तानू कलियां नहीं छड्डेगा क्योंकि तुसी बेवा औरतां दे सिर ते हथ रखण वाले ते यतीमां गरीबां दे सिर ते हथ रखण वाले ते सोनिया परेशान ना होना ते जदों नबी नू दिलासा देंदी सी मेरे मुस्तफा फरमांदे ने एक दिन नबी पाक दी साली सिस्टर इन लॉ असी तो जिउंदे ही सालियां छड्ड देने सानू छड्ड देने बल्कि बीवी नू आने जे तू भैन नू मिली तू मेथों गई ते नबी पाक दी साली आई मिल ते ना ओदा हाल है दरवाजा खड़काया ना सोना मेरा चन्न उमर जो तकरीर कर रहे हैं पल्ले बनना तेरे वास्ते मैं कर रहा ही तू दूल्हा है दिन दा भुलिया रात नू घर आ जे उन्होंने भुलिया नहीं आखे ते डुलिया पैरों का बिगड़ता कुछ नहीं सुन लो सियाने दा आख्या ते औले दा खादा पता पा चुका जे तुसी मेरी गल अज पल्ले बन ली ताड़े घर बस जाण सुनो भैणों ताड़े बंदियां दे मोबाइलां च पासवर्ड उदों मुकने जदों अज मेरी तकरीर पल्ले बनोगियां सैयदा खतीजा ने नबी पाक नू अपना गम नहीं दसिया कि मैं अमीर औरत हो के तेरे घर भुख कटदी पई बल्कि मुस्तफा नू दरासा दिता ते क्या सोनिया मैं ताड़े नाल की क्या मैं हर मुश्किल ते मुस्तफा नू क्या मैं ताड़े ते नबी पाक की कहंदे ने अखां डुल पईयां ते दरवाज़ा खोलिया ते सामने साली खड़ी ते आप कहंदे ने जो दरवाज़ा खोलिया वो पुछदी है मां हाजा सोनिया ये की है कि नहीं अखां च रोन आ रहा है मैं तुहानू मिलना ही ते कहंदे ने हाला मैनू तेरी आवाज़ चो अपनी खतीजा याद आ गई जो बीवियां इंज दियां होन ते फिर सालियां दी आवाज़ चो भी अपनी बीवी नजर आती फिर कंधां चो भी अपनी बीवी नजर आती फिर बैठ चो भी अपनी बीवी नजर आती फिर गलियां चो मेरा एक दोस्त मौलवी ते फौत होया ओदी बीवी फौत हो गई तो मैं तज़ीयत करन गया मौलवी नाल ते बुढ़ा होया सी ते मैं उन्होंने आख्या रोना क्यों है आंदा यार मदनी बीवी नू नहीं रोंदा ओदियां सिफतां नू मैं क्यों कहंदा जदों मैं घर आउणा सा ते बिस्मिल्लाह कह के बूहा खोलदी सी ते मैनू मंजी ते बा के हथ धवाउंदी सी ते जुत्ती दे तस्मे आप ही बंद करदी सी ते आप ही खोलदी सी ते जदों मैं बह जाना रोटी खानी ते उन्हें आटा गुनन लग पैना ते उन्हें रोटी बनाउण लग पैनी ते उन्हें मुंगरे बनाउण लग पैना ते मम्मी नाल बह के उहदे नाल थोम छलाउणा ते जदों मैं उठ के बाहर जान लगना उन्हें भांडे छड़ के रोटी छड़ के आटा छड़ के ते कपड़े धोंदी छड़ के ते मैनू बूहे तक छड्डण आउणा ते जदों मैं बूहे पहला पैर बाहर रखना ते उन्हें आखना तेनू रब दियां रखो
کہتا مولوی جی جدو میں ہوں کار آنا ہے تو مینوں کار وڈن نوں پیندا بیوی ہوئے تے عزتی ہوئے نیک بیوی دنیا دی جنت ایویں تے نہیں نہ کیا جنت دا مانا سکون والی جگہ جدو بیویاں کو لینج دے سکون ملن نہیں پہنے جدو اے گلاں تے عمل کریں گے موبائل تیرے کول پے ہون گے بندہ ہاتھ بھی نہیں لائے گا جڑے سکون انہوں باہروں لبنے ہوتے انہوں کروں لبن دین جی میں بگانے مردنا دکان تے جی کر کے بولنی ہے ایویں خامد نہ جی کر کے بول نہیں پہنے تیرا خامد جی جی نہ کرے تے میرا نام وٹا دیویں دکان تے بڑا بیبیاں جی جی کر کے بول دیاں تے خامد نہ بھی کدی دکھ سکھ پھولیا کر آؤں دیا انہوں پوچھیا کر وے کرما والیا آج تیرے چہرے تے رونق نہیں وہ تینوں دکھ دسے تے توں اپنے دس کلا ہاتھ نہیں تو پدا تے لفظ بڑے وڈے نے یہ قیمتی ہے ماں تینوں جاندیاں متاں دے اس کھلدا تیے خیال رکھی جس جگہ تے خاون تیرا قدم رکھے اس جگہ تے سر دے وال رکھی کلی خاوندی نو تو بہشت سمجھی نام کی بلند جبان ریانو عورت ہو جو خامد نو رکھے راضی تے سمجھے خامد دے کل اشاریانو نہ ویکھی کسے دی چوپڑی نو اپنے خامد دی جیب دا خیال رکھی جس جگہ تے خامد تیرا قدم رکھے اس جگہ تے سر دے وال رکھی کون کہندا آجرا تو ایتھے بیٹھی ہیں تیرے منڈے نو چھڑا پھرن لگا ہے ہن ماں نو کوئی کہے بھی تیرے منڈے نو چھڑا پھرن لگا ماں گھر بوے گی ماں تے لیڑا بھی نہیں سر تے لو بھج اٹھو بھی میرے لال نو کون چھڑا پھرن لگا آندھی وے آن والے زبان تیری بڑی مٹھی ہے تے کون چھڑا پھرن لگا کہیں دینے ابراہیم اپنے پتر نو چھڑا پھرن لگا آندھی وے بے حیاوا وے لگدا شکلوں تو انترا ہی ہیں وے کدی پیواں بھی چھڑے پھیرے آندے نے بی بی ابراہیم دے رب دا حکم ہی ہن عورت لائی لگ نہیں سی اے اشارہ سمجھ گئی آندھی ہاجرہ کہندی دس انیاں کانیاں کدی پتر بھی مارے دس وڈیا سیانیاں کہندا شیطان تویں پیت نہیں جانیاں آیا ہی خواب نبی دائیں تے بی بی کی آندھی آندھی خواب رسولہ میں سند سبحان دی جے پت لے کے راضی ذات رحمان دی اچھی کہو سبحان اللہ ایتھے بھائی سراج دین کہے نا واجے نہیں بجاؤنے تے میری بھین سپیہ تے بڑی نیک ہے نا اور کوئی ہوئے دا کہ لے تو مولویوں راضی کر لا میں منڈا کڑا روز جمنا ہے میں بجاؤنے سچی گل کرنا ہے یہ تے میری بھین ہے نا انہیں کیا سی ناصر مدنی نو سدنا ہے تے میں آیا ہے نا تے میں تقریر بھی تسلی نہ کر رہے ہیں تے سمجھون بھی دیاں لوکانوں کہ لوکو انج دا کر بناؤ لائی لاکھ عورت اپنا کار چاڑ دیئے باہروں آن کے پھوے کٹن کہیں دیئے کہ تیرے بندے نو میں پھلانے کل ویکھی کھلوتا تے اے آنے ہاں مار جائے تینو پچے ٹرک دی پھیٹی سچی وہ آندہ ہے بیٹی نو پوڑ کی لڑے نے یہ نہیں پتا کوئی پھبے کٹن پھیرا مار کی نہیں پہنا لائی لگنا بنی خامد تے بڑے بدگمانی نہیں سوچنی بی بی حاجرہ کہیں دی یہ خامد نے کیا ہے چھڑا پھیرنا ہے کہیں دی ابراہیم دے رب نے کیا ہی آندھی خواب رسولہ میں سند سبحان دی جے پت لے کے راضی ذات رحمان دی تے نال اگو کی کہیں دی ہے خامد نہ موڈا جوڑ لیا
اے نوح علیہ السلام دی بیوی نہیں، اے لوط نبی دی بیوی نہیں، اے جد الانبیاء ابراہیم خلیل دی بیوی ہے ہاجرہ۔ تے آندھی کی ہے؟ آندھی ہے جے پت لے کے راضی ذات رحمان دی۔ تے اگلا لفظ سنیا جے، آندھی لکھاں جے ہون پت او منگے قربانیاں، میں اسے دے نام اتوں سب نو گمانیاں۔ تے نال کاری بھی صاحب انہوں کی کہیں دی، آندھی تو ہے ابلیس پکا کردہ پھرے شیطانیاں، دور ہوئے تھے کلونائی۔ آندھی دفع جا تو لانتی لگتا مردود شیطان پہ ایمان ہے۔ اللہم اننا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ عمر جسم سارے کٹھے پڑھا دینا۔ اللہ میرے پرا دی عمر چ برکت پائے، اللہ پاک رہندی دنیا تک انہوں سوکھ دے۔ ذرا گل سنیا جی، آخری بات ہے، میں بڑی قیمتی گل سمجھاؤں لگا ہے۔ بولو بھائی، عورت نے اشارہ سمجھیا کہ نہیں سمجھیا؟ کنے بندے وعدہ کر دیو کہ جو میں گلاں اج بیان کیتیاں نے میریاں بہناں اگر انہاں طریقیاں تے عمل کرن، خاوند نوں ہوندیاں بسم اللہ ویلکم ٹو بیک ہوم کہن تے قسمے بندے موبائل تے کسی دا نمبر نہ رکھن، ادھا قصور عورتاں دا ہے۔ تے جڑیاں عورتاں بندے دے کول بیٹھ کے موبائل چلاوندیاں اودے وچ بندے دا بھی قصور ہے، کودے کول آ کے بیٹھ کے موبائل چلاوندا ہے۔ تے جے انہیں چلا لیا تو کدے نال گل کرنی ہے؟ تو سورت یاسین پڑھ رہے ہیں جدو توں کرنا ہے تے او ڈکدی نہیں، پھر او کرے تے تو کو ڈک۔ اچھا پھر کمرے چ بیوی کتے موبائل تے اپنے ماں نال بھی گل کردی ہوئے نا، اے ایڈے بدگمان نے بوا لنگن گے، کدے نال گل کرنی ہے؟ کہاں جی انہوں بڑا پیڑا لفظ کہندے، چلیا جے ایڈا ہی تینوں بدگمانی تے موبائل لے کے کو دیتا ہے، جے لیتا ہی ہن دل وڈا کر، ہن ظرف وڈا کر، سوچ وڈی کر۔ عورت مرد دا لباس ہے، مرد عورت دا لباس ہے، میاں بیوی دا لباس ہے، بیاں بیوی دا لباس ہے، بیوی میاں دا لباس ہے۔ کہاں بیا میرا لباس ہے نا بھائی سراج دین دیکھی آ لباس ہے نا میرا، اینوں کوئی بندہ تھوک لائے میں لاؤں دوں، اینوں کوئی بندہ آکے بھی میں کالو لاؤنی میں لاؤں دوں، کیوں؟ یہ میرا ہے، اینوں میں توتا ہے، اینوں میں مایا لوائی، اینوں میں پیسے دیتے درجی نوں، خیر میرا درجی تو میرے کو لیندہ ہی نہیں، میرا درجی نہیں لیندہ، یہ میں پیسے بھرے، پھر انہوں استری کرایا، پھر بیگم نے توتے، پھر میں پائے، پھر میں چنیوٹ آیا۔ ہون کوئی آکھے بھی میں ایدے تے پائی پان دی تھوک سٹنی، میں سٹن دماں گا؟ بولو نہیں نا؟ اچھا تیرا لباس ہوئے تے تو یہ تے گاند نہیں لگن دیندہ، چلیا بیوی تیرا لباس ہے، نہ کار والے انہوں الزام ہو دیتے لاؤن دے نہ آپ لا، تے او بھی خامد نو اپنا لباس سمجھے، خامد دی عزت داغ نہ لگن دوے، کیونکہ مرد عورت دا لباس ہے، عورت مرد دا لباس ہے۔ شریعت نے کیا ہے کہ میاں بیوی دونوں اگر نیک ہوئے جنت بھی راج کر لگے۔ جیڑی عورت اپنے خامد نو راضی کر دی وہ 70 حوراں دے تے سردار ہوئے گی۔ میں ایک بابے نو کیا بابا آ جڑی بیوی ہے نا دنیا لی، آندہ یہ دا کی بنوں؟ میں کہا ہوتے حوراں دی سردار، آندہ اے اتھے بھی جان نہیں چھڑے گی۔ میں کہا بابا جتے ہوں یہ تو تانگے تے بھی اتھے نہیں جانا۔ جیڑی عورت خامد نو تانگ رکھے اور رات تہجد بھی پڑھے تے فرشتے ہو دیتے لانتا پہ۔ شریعت نے کیا نفلی روزہ بھی رکھے تے دولے نو پوچھ کے رکھے کہ میں نفلی روزہ رکھ لوں، تے ایتھے تے بندے نے پوچھ دیا کہاں پہنچے کدھر پہنچے۔ جب بندہ میسیج دا جواب نہ دوے تے پھر 2 دن ادھر بولنا ہی نہیں۔ آپ نے مجھے اگنور کیا، آپ نے مجھے نظر انداز کیا، تے بندہ پاویں اوتے پھسیا ہوئے بیٹری ڈاؤن ہوئے تے او میسیج دے جواب تو ہی ناراض ہو جاتا ہے۔ وہ انج نہ کرو پہنو، جدو خامد باہر چلے جے انہوں ڈسٹرب نہ کرو۔ خامد تیرا 4 دیواری چ تیرے کول آ جے پھر انہوں جو مرضی گل کہے۔ جدو ورکشاپ چ ہوئے انہوں تے منڈے بڑا ستاؤندے نوکر ستاؤندے نے، تے جے تیرے نال اوتھے جا کوئی رابطہ چ رہے گا نا پھر دکان نہیں چلنی۔ تے ایتھے تے اللہ معاف کرے
8 دن ہی بندہ کتے نہ لے کے جائے ہوٹل تے پھر پتہ کی آندیاں میں تے اس گھر نہ ہی آؤندی چنگا سی بھی بندے نو مجبوری پی ہی جاندی کنے بیٹھے مجبوری پی جاندی اچھا تایا صحیح دسنا ہی میں ویکھیا نواں کڈیاں یا والیاں ہوندیاں سی سورے دے سامنے اپنے بندے دی منجی تے نہیں سی پئی کہاں تایا رحمت اللہ انجی سی نا اینیاں یاریاں نواں ہوندیاں سی ساس دے سامنے اپنے خامد نہ گل نہیں کردی تے ہون جنہ چکر بیٹری مکنی نہیں جان چھٹنی نہیں میں نے ایک منڈا کہندا مولوی جی میرا بیاہ ہو گیا میں چل اللہ تینوں پتر دے بھائی خوشی دی گل ہے تے کہندا میرا ایک مسئلہ ہے میں دسو کہندا مسئلہ بڑا وڈا ہے میں کہا دس کہندا میرا اپنی بڑی نال گلاں کرن جی نہیں کردا میں پہلو کرنا کہندا کردا سی میں تیرا پیکج مک گیا ہوں جڑیاں تو بعد چو کرنی ہے تو پہلو کر لیں کیوں جی ہو رہا ہے انج کہ نہیں ہو رہا میرے دوستوں میرے بزرگوں 2-2.5 گھنٹے ہو گئے نے الحمدللہ رب العالمین واللہ کے بعد المتقین والصلاة والسلام علی رسول النبی الکریم اللہ بیماروں شفاء کاملہ عطا فرما اللہ میرے بھائی عمر دیان